اللہ نے رضا فرمایا انہاں تے لکھو ابو بکر صدیق، انہاں تے لکھو عمر فاروق، عثمان غنی، مولا علی، عرض کی دیا لچار کون نے؟ فرمایا میرے یار دے یار نے۔ اللہ دے نبی جمع یارہ دا نام لکھے آؤ، کشتی بن گئی، امت دا بیڑا پار ہو گیا، پتہ لگ گیا کہ نبی دے یارہ دے صدقے اس امت دا بیڑا پار ہو سکتا ہے، کہ اس امت دا بھی بیڑا پار ہو سکتا ہے۔ ایڈا پتہ چل گیا نبی دے یارہ دا نام لکھیے کہ دستے کیڑیاں تو بچ جانے میں، نبی دے دیوانے آؤ کفر دے نبی دے یارہ دا نام لکھ کے لے گئی، قبر دے کیڑیاں تو بچ جائے گا۔ بگیاڑ بکری وال ویک کے کہنے لگا پھس میں بھی گیا، پھس تو بھی گئی، ڈوب کے دھواں مار جانا، میں رونا تو ہس نہیں ہے۔ بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویک، بھگیار سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ غروب ہوندہ ہے تو ڈوبدا ہے تے شام پہ پہندی ہے۔ بکری کہنے لگی وہ شام پہ چلی، میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے، انہیں باڑے سے جا کے بکریاں گرنیاں بچ میں نہیں ہونا، میرے مالک نے آ کے میں نو ڈھونڈ دیا کھڑ کے لے جانا ہے، کہ تیرا کی بنے گا، تیرا تے مالک کوئی نہیں، ایک دس چکا وال فصل بعد بال، پتہ چل گیا مالک جوندے آن بچان آئی جاندے، مالک جو دے ہوں مالک جو دے ہوں تے بچان الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال سے پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلى آلك واصحابك یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلى آلك واصحابك یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ
صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد صدر محفل جان محفل فخر و سعادات پیر طریقت و رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ والا مرتبہ جنابی صاحبزادہ پیر سید قربان علی شاہ صاحب جبودینت آستان عالیہ چشتیہ شریف انتہائی واجب القدر واجب الاحترام فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا حافظ غلام مرتضیٰ سیالوی صاحب دامت برکاتہم القدسیہ دیگر علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ چک نمبر 110 جیم بے مجھے والا ڈپٹی والا انٹرچینج فیصل آباد اندر انعقاد پذیر ہیں میں انتہائی شکر گزارا اجلی اس محفل مبارکہ دبانیان دا برادر عزیز محترم المقام عزت مآب جنابی عبدالستار سیالوی صاحب عزیزم جنابی عبدالغفار گولڑوی صاحب اور محترم المقام عزت مآب محمد طیب نوا نور سیالوی صاحب محمد طلحہ نور سیالوی محمد حمزہ نور سیالوی جنہوں نے بڑے تجھ کو احتشام نل اس عظیم و شان محفل مبارکہ دا انعقاد فرمایا میں انتہائی شکر گزارا اس تمام منتظمین محفل دا اے ایس ٹی وی ماشاءاللہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ جو دعائے کہ رب تعالیٰ انہا راتاں دا صدقہ جڑی نبی پاک نے غار سعود غار حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائی اما حلیمہ دے ویڑے دا صدقہ جناب عبدالستار سیالوی صاحب دے اس ویڑے تے بنیرے تے ڈیرے نو اللہ ہمیشہ شاہتے آباد رکھے قرب جوار تو تسی بھی تشریف لکے آئیو جناب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب بھائی مظہر بھائی محترم المقام عزت مآب محمد شفیق صاحب اور بھائی محبوب عالم صاحب ایک نام لواں شفیق صاحب تے رفیق صاحب تے پتہ نہیں کہ بھائی عثمان صاحب بھی بیٹھے تشریف فرما اللہ تبارک و تعالیٰ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات سارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیر عطا فرمائے حضرت علامہ مولانا محمد آصف صاحب بھی تشریف لے آئے آفا جی بھی آئے نہیں زندہ با حافظ جی دا نام لے لے انہاں دا سیا کہ میں بھی آیا انہاں دا بھی نام لینا جی ماشاءاللہ بھی تشریف لے آئے نہیں تو رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ تبارک و تعالیٰ سارے دا انہاں جانا قبول فرمائے یہ بھائی ظفر اقبال صاحب کہندے نے میرا بھی نام نہیں لیا انہاں دا بھی لینا جی ماشاءاللہ بہت محبتاں کرنے والے قافلہ در قافلہ تشریف لے ہو جوک در جوک موج در موج ذوق در ذوق اللہ رب العزت سارے دا انہاں قبول فرمائے گرامی قدر حضرات بھائی عبدالستار سیالوی صاحب اللہ رب العزت نے انہوں نے شرف عطا کیتا ہے کہ یہ یوٹیوب دا انہوں چینل بنایا اے ایس ٹی وی اس ٹی وی کو چلان واسطے یہ دور دراز دا سفر کرتے ہیں سیالکوٹ جمعہ واسطے بھی اور دیگر محافلے چ اپنے بیٹیاں نو نال لے کے جاندے ہیں یہ ٹی وی چلانا مقصد نہیں ہے مقصد کی ہے کہ نبی پاک دا پیغام حضور دی امت تک پہنچے لوگاں نے فضولیات واسطے بھی چینل بنائے یوٹیوب ہوئے یا کوئی بھی سوشل میڈیا ہر بندے دی موبائل جے بچے ہر بندہ یوٹیوب بنا سکتے فیس بک دے چینل انہوں کسی طریقے بھی تسی استعمال کر سکتے ہو خوش بخت ہو بندہ ہے کہ جنہوں رب تعالیٰ اپنے معبود دین دی خدمت واسطے توفیق عطا کر دے انہاں نے اے ایس ٹی وی بنایا اور او دیتے تقاریر نو علماء نو اور سناخانہ نے رسول نو خصوصاً میری تقاریر اپلوڈ کر دیں محافل تے جانا جتنی دیر بندہ محفل چ بیٹھا روی اتنی دیر انسان گناہ تو بچ جاتا ہے گناہ نہ کرنا بھی نیکی ہے ایک تے محفل دا ثواب دوسرا گناہ تو بچ جانا یہ بھی ثواب پھر اپنی اولاد نو نال لے کے جاندے نے تاکہ بچپن تو اولاد دی تربیت نیک ہوئے علماء نو سنن حضور دیاں گلاں سنن محفل وچ روحانیت لیون انہاں تے حضور دا رنگ چڑھ جاوے تو اللہ کریم نے انہوں نے سعادت نصیب فرمائی اور آج انہوں تے مزید اللہ نے کرم بالائے کرم یہ کیتا کہ انہوں نے ویڑے چ نبی پاک دا ملا سج گیا
رب تعالیٰ قبول فرمائے. کسی بابے نے آکھیا سی کہ پانی بھرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھے. تو انہاں دا جو توڑ چڑھ گئے اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے. رب تعالیٰ بارے دیگر اور ہمیشہ انہوں نے سعادت نصیب فرمائی رکھے اور اللہ سارے دے بختاں تے نصیباں وچ یہ دن بار بار کرے کہ ہر ایک دے ویڑے چ نبی پاک دے ذکر پاک دی محفل سجے اور اللہ کریم قبول فرمائے. بھائی جان کہہ رہے سن کہ سانوں اس تقریر سناؤ جڑا تساں سمندری کیتی سی. تو میں کوشش کرنا کہ انشاءاللہ وہی تقریر انہوں نے سنا دے وہاں. عظمت حضور تاجدار صداقت خلیفہ بلا فصل بالتحقیق کائنات سب تو بڑے عاشق رسول اول مسلم پہلے مسلمان انج کہاں کہ اسلام دے بوٹے تے جدو پہلی بہار آئی تے اسلام دے بوٹے دی پہلی بہار دا جڑا پہلا پھل لگیا او دا نام ابو بکر صدیق ہے. آج ایسے انشاءاللہ العزیز تاجدار صداقت خلیفہ بلا فصل امیر المؤمنین خلیفۃ الرسول فناف الرسول حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کریں گے. کیونکہ جڑا ماہ مکرم گزر رہے ہیں اس ماہ مکرم دی 22 تاریخ یعنی 22 جمادی الاخر 22 جمادی الثانی نو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا عرس مبارک سی. تو اسا سارا مہینہ حضور تاجدار صداقت دا ذکر کیتا. آج بھی انشاءاللہ العزیز اسے ہی عنوان تے گفتگو عرض کریں گے. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ بھی میں اسے ہی زمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق فرمایا اس ذات او ہستی جڑی سچ لے کے آئی وصدق بہی اور جنہیں سچے دی تصدیق کی تھی اولئک هم المتقون فرمایا او متقین او پرہیزگار نے. اس آیت مبارکہ دے اندر رب نے سچیاں دا ذکر فرمایا میرا محبوب سچ لے کے آیا. علماء نے فرمایا کہ والذی جاء بالصدق تو مراد نبی پاک دی ذات ہے اور وصدق بہی تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق دی ذات پاک ہے. اللہ دے سارے نبی سچ لے کے آئے. عالم اربع دے اندر جدو اللہ نے سارے نبیوں دی روحاں نو اکٹھا کر لیا اور ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ فرمایا اے گروہ انبیاء جدو میں تہانوں دنیا تے بھیجاں تے تہانوں کتاب تے حکمت دے کے بھیجاں میں تہانوں نبوت دے کے بھیجاں لوگ تہاڈا کلمہ پڑھ دے ہومن ثم جاءکم رسول مصدق لما معکم فرمایا پھر اے رسول تہاڈے کو تشریف لے کے آوے جڑا تہاڈی نبوت تے تہاڈی حکمت تہاڈیاں کتاباں دی تصدیق کرے. 1,24,000 نبی سچ لے کے آئے تے میرے نبی نے آخر تے آخری نبی ہو کے سارے نبیاں دی تصدیق کی تھی کہ سارے نبی سچے. تو جڑا نبی سارے نبیاں دی تصدیق کرے او مصدق بن گئے تے جڑا مصدق دی تصدیق کرے او صدیق بن گئے. میرے نبی نے سارے نبیاں دی تصدیق کی تھی تے اللہ نے فرمایا مصدق لما معکم میرا نبی مصدق بنیا. عیسیٰ علیہ السلام میرے نبی دی بشارت دیتی تو مبشر بنے. میرا نبی سارے نبیوں دی تصدیق کر کے مصدق بنیا. صدیق اکبر محمد عربی صلی اللہ علیہ وسلم دی تصدیق کر کے صدیق اکبر بن گئے. قرآن مجید اندر اللہ نے اپنی جدو پہچان کرائی تے فرمایا کہ میں سچا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا. اللہ نے فرمایا کون جڑا اللہ نال سچا کلام کرے اللہ نال سچی گل کرے. اپنی باری آئی تے فرمایا میں سچا تے جب نبیاں دی باری آئی تے رب نے نبیاں دی بھی یہ پہچان کرائی کہ نبی سارے سچے. پڑھا قرآن بھائی. میں آیا پہلی بار توڑے گاؤں میں کیوں جی پہلی بار انشاءاللہ ہون میں ہوں رہا گا جی کیونکہ میں نے واقعی دلی محبت اس بندے نال اے ایس ٹی وی تے ایک اللہ دا معاملہ ہے نا انہاں دی محبت اللہ نے میرے سینے اس واسطے ڈالی ہے کہ ایک تے انہاں نو ادب بڑھائے اور ادب انہی دیر تک نہیں ہوندا جب تک کسی سائیں دے ہاتھاں چ ہاتھ نہ دے.
یہ یاد رکھیے گا مٹی وہی ہوندی ہے پر جدو کمیار دے ہاتھ لگ دے نا پھر وہ یا تے ڈوئی بنا لیندا یا ہانڈی بنا لیندا یا کوئی سونا جا برتن یا کوئی سونا جا ظروف بنا لیندا مٹی تے بندہ بنیا پر جدو کسے کاریگر دے ہاتھ لگ دے نا پھر کوئی سونی جی شے بن جاندا تو اے ادب جیڑا اے مرشد خانے تو ملدا ہے انسان نو تحفتاً ملدا ہے اے تربیت انسان مرشد خانے تو ملدی ہے تو اے مرشد والے نا اس واسطے انہاں دی تربیت بھی سونی ہوئی ہے تو انہاں دا جڑا ادب دا ملنا اور محبت دا اظہار ہوندا مینوں او بڑا پیارا لگدا ہے اللہ تعالیٰ کرے کہ انہوں اللہ مزید بڑھوتری عطا فرمائے بڑا قرآن بھائی تھوڑا جو زور لگا کے بولے جو سبحان اللہ نہیں تھوڑا اور زور لگاؤ بلا بکلاں کھولو اپنا تو نال دے دا ہاتھ چوک بولو سبحان اللہ اے جڑی چار دیواری ہے نینا دے مکان تے ڈیرے دی اگلے سال تک تواڈی آواز سبحان اللہ دی آواز نہ گونج دی رہے فرشتے جھک جھک ایک دوسرے نو کہن آؤ جگہ سی جیتھے نبی دا میلاد ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گئے سان میں دعا کرنا شاہ جی تے علامہ صاحب قبلہ آمین فرمان میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا سارے تو اچھا بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی آکھے کرے ہن جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نماز پڑھن والا بن جاؤ ہن جڑا اس تو اچھا بولے اس رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آؤ ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہن جڑا اس تو اچھا بولے زور لگا کے ہاتھ چوکے اج رات سویں تے خواب وچ کملی والا آ جاؤ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ تے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جے بھائی سنیے قرآن اللہ نے رضا فرما وذکر فی الکتاب اللہ نے قرآن مجید ہے کسے نبی دیواری فرمایا صدیق نبی تے کسے دیواری فرمایا صادق نبی صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا انہو کانا صدیق النبی انہو کانا صادق البعد وکانا رسول النبی اگر دونہ لفظ دا معنی ایک تے رب نے کسی نے صادق تے کسی نے صدیق کیوں فرمایا پہلے میں تو انہوں دسن لگا صدیق کنو کہندے نے پھر میں چلاں گا صدیق اکبر دے دروازے تے اچھا بولو صادق دا معنی بھی سچا تے صدیق دا معنی بھی سچا اہل لغت علماء نے ارشاد فرمایا صادق اوس سچے نو کہندے نے جڑا زبان نال سچ بولے صدیق اوس سچے نو کہندے نے جڑا کردار نال بھی سچ بولے صادق اوس سچے نو کہندے نے جڑا سچ بولے صدیق اوس سچے نو کہندے نے جڑا جھوٹ بول ہی نہ سکے اور آسان کر دے وہاں صادق انہوں کہہ دے نے جڑا جیویں ہوئے اویں کہہ دے بے اور آسان کر دے وہاں کو نوجوان آکے تے ایتھے ڈیرے تے بے کے کہوے کہ باہر جا کے لوگوں نے آکھے کہ ڈیرے چ محفل ہو رہی یعنی انہیں جو ہے وہ کہہ دیتا ہے وہ دے جھوٹ دی ملاوت نہیں کیتی جو ہوئے وہ کہہ دے بے وہ صادق ہوں گئے تو جو کہہ دے بے وہ ہو جاوے وہ صدیق ہوں گئے جو کہہ دے بے وہ ہو جاوے انہوں صدیق کہہ دے نے میرا دل کردہ میں ساری بحث سنوں پہلے حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ دے الفاظ چرز کرا لے چلا پیر باہو دے دربار ہوتے بے مرشد چپ روے تو مرشد والا بولے سبحان اللہ آرے بادہ سلطان نے فرمایا ثابت سی جنگ
فرمایا ثابت صدق تے قدم اگیرے تے تائیوں رب لبیوے ہو فرماتے نے سچائی روی ثابت صدق صدق تے سچا روی تے ثابت قدم روی تائیوں رب لبیوے ہو گرامی قدر حضرات صدیق انہوں کہتے ہیں جدے لبا چو جو نکل جاوے آئیے میں اس ترجمے تے اس معنی دی وضاحت قرآن مجید دی آیت پاک تو کرا توجہ ہے تقریر شروع ہے سبحان اللہ بھی شروع فرما دے ہو نہیں یار میں ایڈی ڈھیلی سبحان اللہ دا گاہ کی نہیں ہاں سودا میرے کو سوچا میاں صاحب فرماتے نے جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڑنا ونجارے ایک ونجارے موتی ویچن ایک منکے کجکارے آتے میرے کھیسے وچ سائیاں نے سودا عشق رسول دا رکھیا ہے میں گلی گلی ہوئی تقسیم کر رہے ہیں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات گرامی قدر اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے زلیخہ او 7ویں کوٹھڑی چلا گئی 7 دروازے بند کر لیتے تالے لگا دیتے کوٹھڑی چ جا کے نا تو زلیخہ نے حضرت یوسف علیہ السلام نے آکھیا قالت حیت لک کیا لگی قالت حیت لک یوسف جلدی کر انہیں اپنا دوپٹہ اتاریا تو اس کمرے چ بت سی اس بت دے چہرے تے دوپٹہ سٹیا حضرت یوسف علیہ السلام فرمان لگے بی بی یہ بت تے دوپٹہ کیوں دیتا کہنے لگی میرا رب نا میں ایدی پوجا کرنی ہاں تے میں گناہ کرن لگی ہاں تے سر تے دوپٹہ دیتا کہ میں نو ویکھے نا یوسف علیہ السلام فرمان لگے تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا ہے میرا رب پیا ویکھدا ہے نوجوانوں کائنات سارے تو حسین عورت ہوئے تو کائنات سارے تو حسین مرد ہوئے 7ویں کوٹھڑی ہوئے تالے لگا کے تے عورت دوپٹہ اتار کے تے اس نوجوانوں سونے حسینوں آکھے قالت حیت لک یوسف جلدی کر واہ یوسف پھر تیری پاکیزگی تو صدقے جاما فرماتے نے قال معاذ اللہ اللہ دی پناہ اللہ دی پناہ اچانک اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دی نگاہ اٹھی تے آپ نے بکھے سامنے دیوار آپ نے اپنے ابا جان اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نظری آ رہے حالانکہ یوسف علیہ السلام مصر تے یعقوب کنان پر آپ نے دیوار چ نظری آئے تے حضرت یعقوب نے اپنی انگلی اس طرح دندان دے نیچے دبائیے تے فرماتے نے یوسف پترا دوڑ جا یاد رکھی نبیان دا پتر ہیں تے آپ بھی نبی ہیں یوسف نبی انہاں دے ابا جان یعقوب نبی انہاں دے ابا جی اسحاق نبی انہاں دے ابا جان ابراہیم نبی 4 پشتہ تے نسلاں لگاتار نبی اللہ دے نبی حضرت یعقوب نے فرما پتر دوڑ جا قرآن مجید اللہ نے ارشاد فرمایا بَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ اللہ فرماتا کہ زلیخا نے تے حضرت یوسف دا ارادہ کر لیا سی یوسف بھی زلیخا دا ارادہ کر لیں دے لولا ان رأى برہان ربی اگر اللہ دی برہان نہ ویکھ لے دے تو برہان کیے یہ تحت مفسرین نے فرمایا کہ او برہان ایسی کہ او سامنے یعقوب نظری آ رہے دیوارے جدو ابا جی وال ویکھے نا تے حضرت یوسف علیہ السلام دروازے وال دوڑے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو دروازے نے تالا لگا ہوئے تے بندہ دروازے وال دوڑ دا نہیں پر واہ یوسف تیرے رب دی ذات توکل تو صدقے جاما پتہ بھی چیز 7 دروازے نے تالے لگے نے پر دوڑ پہ یوسف دا اعتماد ویکھ اپنے رب دی ذات ہوتے آپ دروازے وال دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے گرامی قدر حضرات حضرت یوسف بچ گئے میں تھے تھوڑی جی دلیل عرض کرا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے آجڑی پہ بکریاں چارے دیگر دا ویلا تے اچانک ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑو وچھڑی او بگیاڑاں جو گی ایک بگیاڑ اس بکری دے پیچھے لگ گیا بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے ڈر کے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تو نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تو وہ بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے تھوڑا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ درے کو شہید نہ ہو جائے
بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا پھس میں بھی گیا پھس تو بھی گئی ڈوب کے دھواں مر جانا میں رونا تو ہنس نہیں ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ بگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا سورج پہ غروب ہوندا تے ڈوبدا ہے تے شام پہ پیندی ہے بکری کہنے لگی وہ شام پہ چلی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے سے جا کے بکریاں گرنیاں بچ میں نہیں انہیں میرے مالک نے آ کے مینوں ڈھونڈ دیا کٹ کے لے جانا ہے کہ تیرا کی بنے گا تیرا تے مالک کوئی نہیں ایک دس چکوال فصل باد بال پتہ چل گیا مالک جوندے آن بچان آئی جاندے مالک جوندے آن مالک جوندے آن تے بچان آئی جاندے نے لے چلا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے چلو تسی نہیں بولے پھر کدے لے جاواں گے ہیں میں نے تے بھائی سیالوی صاحب جدو ملے نہ کہ ساڑھے پنڈ آؤ گے تو یاد ہی کرو گے ایک گل میں نے ہون سمجھ آ رہی ہے روند نہ مارو تو اچھا جب بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دینا مالی باغ دی مالی باغ دی راکھی کرے گا پھل کچے آن یا پکے پیر مریدہ سر تیرے دے انہی تو ہان یہ سچے پیر مریدہ دے سر تے رہندے نیتوں ہون جے سچے تے پیرے باہو نے فرمایا سہ کواں تے میرا مرشد وسے منو ویچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لونوں دے وچ وسے ہو حضرت یوسف دوڑ گئے زلیخا نے اپنے شوہر نے کہہ کہ حضرت یوسف نے جیل قید کرا دیتا آپ جب جیل گئے نا تو سارے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے سونا ہی بڑا سی ایڈا سونا رب دا نبی یوسف کے مائی وڈیری حضرت یوسف کو لے کے دن آ کے کہنے لگی تو ایڈا سونا تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے فرما دینے اممہ تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں لکھاں یوسف پول جاؤں ہیں سارے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے وچ دو قیدی ایسے سن کہ انہاں دے دل چ حضرت یوسف دا حسد آ گیا کسے دی عزت وے کہ ہضم کرنا بڑا اوکھا کام ہے نا کسے دی کوٹھی وے کے کسے دی کار وے کے کسے دی عزت کسے دی شہرت کسے دا حسن وے کے برداشت کرنا یاد رکھیں حسد بڑی بری بلا ہے میرے نبی نے فرمایا کہ حسد ایک آگے جڑی انسان اپنے اندر آپ ہی لگا لیندے تے آپ ہی سڑ دے جدو کل حسد کردہ نو خبر بھی نہیں ہوگی میرے نبی نے فرمایا حسد نیکیاں نو انج کھا جاندہ جی میں اگ لکڑی نو کھا جاندی ہے حسد نہ کریا کرو رشک کریا کرو حسد تے رشک چک بریک جی لکیرے کسے دی کوٹھی وے کے کسے دی کار وے کے کسے دی عزت وے کے اے کہنا کہ اے دی کوٹھی اے دے کل نہ روے میرے کل آ جائے اے دی کار اے دے کل نہ روے میرے کل آ جائے اے دی عزت آبرو لٹی جاوے تے اینی عزت میری ہووے انہوں حسد کہہ دے نے تے اے کہنا انہوں دین والیا انہوں دیتا ہی منوں بھی دے انہوں رشک کہہ دے نے انہوں کہو تیری تیرے کل سلامت روے انہوں دین والیا منوں بھی دے انہوں رشک کہہ دے نے حسد نہ کرو رشک کرو اللہ کو مانگو جنہیں انہوں دیتا ہی تینوں بھی دے سکتا ہے گرامی قدر حضرات انہاں قیدیاں دے سینے چا حضرت یوسف دا حسد آ گیا کیونکہ ایک وقت دے بادشاہ دا ساکی سی انہوں شراب پلان والا تے دوسرا دا بورچی روٹیاں پکاون والا انہاں دونوں نے بادشاہ دے سازش دے نال زہر دین دی کوشش کی تھی کھانے چ ملا کے سازش پکڑی گئی بادشاہ نے انہوں نے جیل چ قید کر دیتا
انہوں نے خیال آیا کہ بادشاہ دے قریبی تے اسیاں سانو پوچھ دے کوئی نہیں، عزت سارے یوسف دی کر دینے تے ہوئے نا تے یوسف دی عزت گھٹائیے نا، پر وہ شمع کیا مجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. اللہ نے حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم عطا کیتا. ایک دن دونوں قیدی سارے قیدیاں نو لے کے آئے تھے. حضرت یوسف نے کہنے لگے اساں بھی خواب ویکھیا، ساڈی بھی تعبیر دسو. فرما خواب سناؤ. ساکی کہنے لگا میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ وقت نو شراب پلا رہا. آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی نوکری تے واپس جاویں گا. باورچی کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے کے جا رہا تے پرندے اودے وچ روٹیاں کھا رہے نے. آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دی سزا ہوئے گی، تو سولی چڑھ جائے گا. یہ دونوں ایک دوسرے دے ہاتھ مار کے ہنس پے. سارے قیدیاں نوں کہنے لگے ہمیں خواباں دی تعبیراں دسی جاندا ہے، اساں دے خواب ویکھے ہی کوئی نہیں. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تساں خواب ویکھے نہیں یا نہیں ویکھے، ہوے گا میں جویں میرے لباں چوں نکل گیا. فرمایا ہونتے ہوئے گا جی میں میرے لمحہ چوں نکل گیا. بے عین ہی اس طرح ہویا کہ ساکی بچ گیا تے باورچی سولی چڑھ گیا. اس ساکی جدو جیل چو قید چو رہائی ہوئی نا تے حضرت یوسف دی زیارت کرن آیا. کہنے لگا حضور میرے لائق کو کم ہوئے. آپ نے فرمایا جدو بادشاہ کل جاویں تے میری سفارش کری. تے بادشاہ نے کبھی تیرے 7 سال گزر کے جیل دے اندر ایک قیدی کہہ دے انہیں گناہ بھی کوئی نہیں کیتا انہیں چھوڑ دے. رب دی غیرت تو برداشت نہ ہویا. اللہ فرمایا نبی میرا ہے تے کہندہ انہوں ہے کدے سانوں کہندو. اللہ نے ساکی دے دیں جو حضرت یوسف نو بلائی دیتا. 5 سال ساکی نو حضرت یوسف یاد ہی نہ آئے. 7 سال پہلے کہہ دے چلے، 5 سال بعد چلے، 12 سال گزر گئے. 12 سال دے بعد وقت بادشاہ میں ایک خواب آیا. کسی نجومی نو خواب دی تعبیر نہ آوے تے ساکی نو حضرت یوسف یاد آگے. سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے. تے ساکی کہن لگا کہ بادشاہ تو تے خواب ویکھیا تے کسی نو تعبیر نہیں نہ آ رہی. تیری جیل چک کہہ دی خواب نہ بھی ویکھیا ہوئے تعبیر دس دے گئے تو پوری ہو جاتی ہے. بادشاہ ساکی نو کہنے لگا دوڑ کے جا کے انہوں بلا کے لیا. ساکی دوبارہ جیل حضرت یوسف نو لینا آیا. انہیں جڑا حضرت یوسف نو وے کے جملہ بولیا نا اس جملے واسطے میں سارا واقعہ سنایا. انہیں حضرت یوسف دا چہرہ وے کے کیڑا جملہ بولیا پڑھا قرآن بھائی. اللہ نے فرمایا ساکی حضرت یوسف کے قریب آیا کہنے لگا یوسف ایوہ الصدیق یوسف ایوہ الصدیق. کہنے لگا یوسف تو تے صدیق ہے، تو تے صدیق ہے. فاصلہ بعد والے پتہ چل گیا صدیق انہوں کہتے ہیں جدے لبا جو نکل جائے پورا ہو جائے. میاں محمد بخشنے کا ترجمہ نے فرمایا آپ فرماتے ہیں سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک ہمیں دایا ہو. یہ پکی خبر سچے مرد صفائی والے. شاباش شاباش بیٹے ہن بولو سبحان اللہ.
میں لفظ صدیق دا ترجمہ کر رہے ہیں. صدیق کہندے کنوں نے؟ پتہ چلیا صدیق انہوں کہندے نے جدے لباں چو جو نکل جائے اللہ اوہی پورا کر دے. آؤ ہن صدیق اکبر دا ذکر کریے. میں اپنے جڑا معنی کیتا جڑا ترجمہ کیتا لفظ صدیق دا دی میں وضاحت عرض کرا. حضرت علامہ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ مشکات شریف دی شرح بھی لکھیا تے تفسیر نعیمی بھی فرما دے کہ جنگ احد وچ نبی پاک دے ایک صحابی شہید ہو گئے. انہاں دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالی عنہ. مشہور صحابی حضرت ابو سعید خدری دے والد نے. جب شام صحابہ میدان احد جو مدینے وال آئے نا تے مدینے دے بعد ایک چھوٹی جی بچی کھڑی ہے. جڑا صحابی آوے او بچی حضرت مالک بن سنان دی بیٹی کے انہوں پوچھ دیئے کہ میرے ابو کتھے نے؟ صحابہ نے پتہ سی یہ دے بابا شہید ہو گئے. کوئی صحابی نہیں دس رہا کہ تیرے بابا کتھے نے. اچانک بچی نے دیکھا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی سواری آ رہی. بچی سواری دیا مہاراں پکڑ کے نا نال نال ٹر دی مدینہ دی گلی تک آ گئی. حضرت عمر فاروق نے پوچھ دیئے عمر فاروق جی میرے ابو کتھے نے؟ آپ نے پتہ سی کہ بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑے آتے. بچی دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے فرماوا لگے بیٹی ڈومی نا میرے پیچھے حضرت عثمان غنی پہ آندے نے انہوں کو پوچھ لو بابا کتھے نے. آپ چلے گئے تھے. بچی ٹولی پھر مدینہ دے باہر آ کے کھلو گی. حضرت عثمان غنی دا انتظار کر دی گئی. آپ دی سواری آئی نا تے مہاراں پکڑ کے نال نال ٹر دی. بچی پھر مدینہ دی گلی تک آ گئی تے کہنے لگی عثمان غنی جی میرے بابا کتھے نے؟ آپ نے پتہ سی کہ بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. شفقت دا سر تے ہاتھ رکھ کے فرما لگے بیٹی رومی نہ تے میرے پیچھے نا حضرت مولا علی پہ آندے نے. مولا کائنات کو پوچھ لمی مولا کائنات صدر بد میں ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت مشکل کشا حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ انہوں کو پوچھی بابا کتھے نے. آپ چلے گئے تھے. بچی پھر ٹولی مدینہ دے باہر مولا علی دا انتظار کر دی. آپ دی سواری آئی تھے. بچی پھر مہاراں پکڑ کے پوچھ دی مولا علی میرے ابو کتھے نے؟ مولا علی نے بتا سی کہ بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. شفقت دا ہاتھ سر تے رکھ کے فرما لگے بیٹی رومی نہ تے میرے پیچھے حضرت ابو بکر صدیق پہ آؤں نے. انہاں کو پوچھ لویں کہ بابا کتھے نے. بچی پھر ٹولی مدینے دے بعد آ گئی. جب بلے سیدنا صدیق اکبر دی سواری آئی نا تے بچی مہارا پکڑ کے پوچھا لگی ابو بکر جی میرے بابا کتھے؟ آپ انہوں نے سی بتائے جب بابا شہید ہو گئے. سوچیا ذرا جے فرمان لگے بیٹی روینا تیرے بابا میرے پیچھے پہ آوے. ادھر صدیق دے لبا جو نکل گیا ادھر اسرائیل روح لگے جا رہے. اللہ فرمائی اسرائیل روح واپس لے جا. حج کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا سادہ قانون بدل جائے. یاد یار جھوٹا نہیں بنا چاہیے. جنہوں سمجھ آئیو بولو سبحان اللہ. پتہ چلیا صدیق انہوں کہندے نے جدے لواں چو جو نکل جائے. میرے نبی نے فرمایا رب فرماندہ من کان للہ کان اللہ لہو. جیڑا اللہ دا ہو جائے اللہ او دا ہو جاندہ ہے. اللہ فرماندہ بندیا جویں میں کہنا اویں تو کریا کر پھر جویں تو آکھیں گا اویں میں کر دے مانگا. اور شرط ہے کہ پہلے او کر جویں میں کہنا. او کر جو میں کہنا پھر جو تو آکھیں گا میں کر دے مانگا. سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر یا سانو. یہ جاگ دیو تے میں پریت دی ایک اور سنا دے ماں. ایک کوشش اور کرو اچھا بولن والی. جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی انہوں سہارا کراؤ تو دا ہاتھ چاہ کے بولو. میں ہر تقریر چ وضاحت دینا کہ میں ہاتھ کیوں کھڑے کرانا. یقین کرو تو انہیں ہاتھ کھڑا کرنے چ میرا فائدہ کوئی نہیں مگر میں ہاتھ اس واسطے کھڑے کروانا کہ سورہ یاسین چ اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے.
جڑے نوجوان سوشل میڈیا استعمال کر دیو نا تسی بھی موبائل ذرا سوچ سمجھ کے استعمال کریا کرو قیامت نو ہتھاں بولنا جے تے قیامت نو جدو اللہ تیرے تے میرے ہاتھ نو پوچھے نا کہ بندہ تیرے نال کی کردا سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی مجھے جدو کملی والے دا نام ہوندا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولے سبحان اللہ ایک دن حضرت بلال حبشی فرماتے نے رمضان شریف دا دہاڑا تے میں سحری کر کے نا تے فجر دی اذان پڑھن مسجد نبی جایا اذان دا ویلا کہندے نے میرے ذہن دے مطابق ہو گیا کہ میں دیکھیا کہ فجر دا ویلا شروع ہو گیا طلوع فجر ہو گئی آپ فرماتے نے کہ میں اذان پڑھن لگا تے اچانک نبی پاک دے نا جڑے حجرے دی کھڑکی مسجد نبی چ کھل دی سی وہ کھڑکی وال میں ویکھیا تے حضور حجرے چ نا سحری پہ کر دے کھانا کھا رہے لقمہ میرے نبی نے اپنے اس نے لبا دے قریب لے آندہ تے حضرت بلال حبشی کہتے ہیں یا رسول اللہ نہ کھایا جے حضور نہ کھایا جے فجر دا وقت ہو گیا تے سحری دا ویلا مک گیا نہ کھایو کیونکہ اللہ قرآن مجید فرمایا کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر اللہ فرماتا رمضان شریف دیاں راتاں چ کھاؤ پیو فجر تک جو ہی فجر دا وقت شروع ہو جائے یہ نہیں اڈیکنا کہ اذان ہوئے اذان صبح تک نہ ہوئے گی تے کھاندے رہو گے نہیں جتھے فجر دا وقت شروع ہو جائے اذان دا بھروسہ نہیں کرنا کہ اذان ہوئے گی تو چھوڑاں گا کیونکہ اذان دین والا سو جائے لیٹ ہو جائے 10 منٹ جتھے فجر دا وقت شروع ہو جائے اتھے کھانا پینا چھوڑ دیو اللہ فرماتا جدو فجر دا وقت شروع ہو جائے سحری دا ختم ہو جائے کھانا پینا چھوڑ دیو حضرت بلال حبشی فرماتے نے لقمہ نبی پاک لبان دے قریب لے آندا عرض کی حضور سحری دا ویلا مک گیا فجر دا شروع میں اذان پڑھن لگا نہ کھایا جے نبی پاک نے انج مشرق وال ویکھیا تے لقمہ کھا لیا حضرت بلال کو خیال آیا کہ میں عرض بھی کی تھی سحری دا ویلا ختم ہو گیا پھر کھا گیا ادھر میرے نبی دوسرا لقمہ اٹھایا حضرت بلال کہندے نے میں مشرق وال ویکھیا مینوں لو جی لگی کہ فجر دا ویلا ہو گیا ہے عرض کی تھی یا رسول اللہ نہ کھایو فجر دا ویلا ہو گیا نبی پاک مشرق وال ویکھ کے پھر کھا لیا ادھر 30 بار لقمہ نبی پاک لباں دے قریب لے آندا تے حضرت بلال حبشی تے تڑپ کے کہندے نے کملی والیا اللہ دی قسم ویلا مک گیا جے جدو بلال حبشی اللہ دی قسم اٹھائی نا میرے نبی لقمہ کھادا بھی نہیں حضور نے نا رکھ دیتا تے مشرق وال بھی نہیں ویکھیا پوچھن والے عرض کی تھی یا رسول اللہ دو واری بلال نے عرض کی تھی کہ سحری دا ویلا ہو گیا ہے تو سا مشرق وال ویکھ لقمہ کھا لیا تیسری بار جدو بلال نے اللہ دی قسم اٹھائی تو سا مشرق وال بھی نہیں ویکھیا تو لقمہ بھی نہیں کھادا تو لقمہ بھی رکھ دیتا وجہ کی ہے اولاد والی نے فرمایا جدو بلال نے آکھیا فجر دا ویلا ہو گیا ہے میں اپنی نبوتی نگاہ نال سورج وال ویکھے آؤ سورج اجے فجر دے مقام تے نہیں آیا میں لقمہ کھا لیا جدو تیسری بار بلال نے اللہ دی قسم اٹھا لی فجر دا ویلا اجے بھی نہیں آیا پر اللہ نے فرمایا فرشتے جلدی کرو سورج دیاں کناواں کھچ کے فجر دے لے جاؤ فرشتے عرض کی تھی اللہ اجے فجر دا ویلا ہی نہیں آیا اللہ نے فرمایا ویلا ویکھا کہ بلال ویکھا ہن میں ویلا ویکھاں کہ بلال وال ویکھاں پتہ چلے انہاں دے لباں چوں جو نکل جائے بھائی جو نکل جائے اللہ وہی پورا فرما دیندا لہم ما یشاءون عند ربہم اللہ فرماندا اے اپنے رب کولوں جو چاہن انہاں دا رب انہاں نوں اوہی دے دیندا ہے بھائی جو چاہن منگن نہیں جو چاہن اجے دل چ ارادہ ہی کرن میں اکثر سنانا انڈیا دے وچ ایک شہر احمد آباد اتھے کلہ دے ولی نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندانی چنے فجر دی نماز پڑھن واسطے نا تہجد پڑھن واسطے آپ وضو کر کے تے مسجد والے جا رہے تے اندھیرے چ گلی چ کسی چیز نہ ٹھوکر لگی تے آپ ڈگ دے بچ گئے اٹھ کے تے اندھیرے چ اس چیز نو ہاتھ لگایا تے سخت محسوس ہوئی اپنے آپ نو فرما دنے ہو رہے لکڑی ہے
ہورے پتھر ہے ہورے لویا ہے فرماندے نے ہورے کی اتنا فرما کے آپ جدو چلے گئے نا فجر دی نماز پڑھ کے جدو لوگ واپس آئے تے دن چڑھیا تو لوگاں دیکھیا اس چیز دے ایک پاسے پتھر ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے دیکھ کے لوگ کہندے نے ہورے کی میں کتابہ چ پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دے مزار اقدس تے موجود ہے انگریز جدو بڑے صغیر تے قابض ہوئے تے اس چیز نو کٹ کے یورپ دی لیبارٹری چ بھیجا جدو رپورٹ آئی تے اوتے لکھیا سی کہ ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہورے کی ہے جو کچھ کہنا زبانوں حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چشتیاں دا امام پاک پتن دا دولہ اس طرح کر کے بیٹھے تے ملن آئے آپ دے بیلی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی یار سنہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اے جڑے چار یار سن انہاں چو دو اے سن ایک حضرت بابا فرید الدین گنج شکر تے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی بابا فرید نو کہندے نے فرید اے ولایت دے کیڑے مرتبے تے پہنچے ہو تے بابا فرید فرماون لگے آ جڑی کرسی تے تسی بیٹھے ہو نا ایک کرسی نو میں آکھا نا اڑ آپ دے لبا چینہ نکلے تے کرسی اڑ پئی حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی اوپر جا کہندے نے حضور مینوں تے نیچے اتارو تے بابا فرید فرماتے نے نیچے آجے میں قدوں آکھیا اٹھ بھائی جو کچھ کہنے زبان ہو جنہ دی یاری مالک نہ لگ جو پھر انہ دے لبا چو جو نکل جاوے صدیق انہوں کہندے نے جو دے لبا چو جو نکل جاوے رب اوہی کر دے تذکر آسان چھیڑنا آجے صدیق اکبر دا وہ جدیاں شانہ رب قرآن چو بیان کرے گرامی قدر حضرات حضرت صدیق اکبر جدو جوان ہوئے نا آپ نے تجارت دا کاروبار شروع کی تھا آپ ایک دن تجارت کا نواستے ملک شام قافلہ لے کے جا رہے اچانک رستے جنگل تو جنگل آندھی طوفان تے بارش آگئی رات دے وقت اپنے غلام نو بلا کے فرماما لگے بیخ جنگل دے کنارے کدھر کو رات گزارن دی جگہ مل جائے غلام نے عرض کی تھی حضور میں دیکھ کے آیا کہ جنگل دے کنارے تے ایک عیسائیاں دا گرجہ عبادت خانہ معبد کنیسہ کہہ لو کلیسہ کہہ لو کہنے لگا کہ حضور اگر اجازت ہوئے تو رات گزارن دی اجازت لے کے آما فرمایا چل دو میں کٹھے چلنے ہیں دروازہ کھڑکایا ادھی رات ویلے کو غلام باہر آیا آپ نے فرمایا کہ اسے مسافر آتے آندھی طوفان آگے جنگل رات دا وقت تھی رات گزارنا چاہنے اس غلام نے آکھیا کہ اندر جڑا پادری عبادت پہ کردہ دی 400 سال عمر ہے بحیرہ راہب دا نام ہے کہنے لگا کہ آج تک انہیں کدے سے گرجج کسی نے رات نہیں گزارن دیتی کیونکہ ایک بار ایک مسافر نے رات گزاری سی اس مسافر نے رات نو گناہ کی تھا او دے گناہ دی نحوست دی وجہ تو پادری دی عبادت چ خلل آیا اس رات بعد انہیں کسی مسافر نو رات گزارن دی اجازت نہیں دیتی تسی جا سکتے ہو حضرت صدیق اکبر فرماون لگے میں تے ٹر چلیا پر پادری نو میرا ایک پیغام ضرور دیویں انہوں کہیں کہ آن والا پوچھ کے گیا ہے کہ تیرے کل کو گرنٹی ہے کہ آن والے گناہ کر کے جانا ہے اتنا فرما کہ آپ جنگل پر ٹور پہ غلام دروازہ بند کر کے جدو اندر گیا تے پادری عبادت کر رہا میں پڑھیا کہ وہ اتنا ضعیف ہو چکے ہے کہ دیاں اکھاں دیاں بھاما دیاں اکھاں تے ڈگ پئیاں عبادت کرتا اپنے غلام نے پوچھتا ہے ادھی رات ویلے باہر کون سی انہیں آکھیا کوئی مسافر آیا تے میں رات گزارن دی اجازت نہیں دیتی تو وہ جاندہ کہہ کے گیا ہے کہ ایک پادری نے پوچھی کہ تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے اس پادری نے اپنی اکھاں دیا بھاونوں اس طرح پکڑ کے اٹھا کے تے اکھ کھول کے غلام نے کہندہ دوڑ کے جاتے انہوں پوچھ کے آ تیرا نا کی ہے غلام دوڑیا جنگل وال حضرت صدیق اکبر نے کہنے لگا جان والیا میرا پادری تے مالک پہ پوچھ دا تیرا نام کی ہے آپ نے فرمایا ماں نے تے نام عبداللہ رکھے ہے انج لوگ میں ابو بکر کہندے ہیں یہ میری کنیت ہے اندر آکے نے جدو پادری نے دسیا تے پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آکے تو کتھوں آئے ہیں آپ نے فرمایا کہ انہوں جا کے دس میں مکہ شہر دا رہن والا ان اول بیتی مدی علی الناس للذی پہ بکت مبارکم وحدل للعالمین پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کے آکے او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے آپ نے فرمایا ہاں میں اس مکہ دے رہن والا
پادری کہنے لگا پھر جا تو انہیں پوچھ کیا چلے کتھے میں؟ آپ نے فرمایا میں ملک شام تجارت لے جا رہا ہوں۔ پادری اپنے غلام نے کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ۔ جڑے بلے سیدنا صدیق اکبر و شگیر کے لیے اندر آئے، پادری کہنے لگا ہونے والے تیرا نام کی ہے؟ فرمایا ماں نے عبداللہ رکھے لوگ ابو بکر کہتے ہیں۔ کہنے لگا کتھے دے رہنے والا ہے؟ فرمایا میں مکے دے رہنے والا ہوں۔ اے مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے۔ فرمایا کتھے چلے آئے؟ آپ نے فرمایا میں ملک شام جا رہا ہوں۔ پادری نے کہ پرانے جیسا دل کی جو پرانی جی کتاب کھولی، کدے کتاب جبر کے ویسا گئے، کدے صدیق دا چہرہ ویسا گئے۔ کہنے لگا تو تے اوہی لگنا ہے۔ فرمایا بابا میں کون لگنا؟ کہنے لگا جے ناراض نہ ہوے ایک آخری نشانی وفا دے۔ فرمایا دس بابا کی دیکھنا ہے؟ کہنے لگا ذرا اپنے پیٹ تے کپڑا ہٹایا جے۔ آپ نے پیٹ تے کپڑا ہٹایا، پیٹ تے دل دا نشان رکھیا۔ پادری دی چیخ نکل گئی، کہنے لگا تو بھی ہوئی ہے۔ فرمایا بابا میں کون ہوں؟ کہنے لگا ایک آخری سوال کا جواب دے۔ فرمایا بابا دس کی پوچھنا ہی؟ کہنے لگا جھوٹ تو کدے بولیا نہیں، میں نہ سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے۔ بولیا جا سبحان اللہ۔ کہنے لگا تیرا یار کو محمد بھی ہے؟ حضرت صدیق اکبر بڑی حیرت نہ ویکھ کے فرما لگے بابا تو منو کیویں جاننا ہے تے میرے یار نو کیویں جاننا ہے؟ کہنے لگا جو تیرا یار کو ہے نا؟ فرما ہاں میرے بچپن دا یار ہے، قریشیہ دے سردار دا بیٹا تے کعبے دے متولی دا پوتا، صورت بھی سونی تے سیرت بھی سونی، پر تو منو تے میرے یار نو کیویں جاننا ہے؟ بابا کہنے لگا ابو بکر تینوں کون نہیں جاندا؟ کون جنا تینوں نہیں جاندا؟ کہنے لگا ابو بکر یاد رکھی اللہ نے آسمان تو زمین تے جنیاں بھی کتاباں نازل کیتیاں نے، انہاں کتاباں دے اندر جتے جتے محمد دا نام لکھیا ہے نال تیرا نام لکھیا، اور آسمانی کتاب دے اندر ہن میرا دل کردا میں تھوڑا جا قرآن پڑھا۔ میں جتھے گل لے آیا ایتھے تے میں ہن دلیل قرآن چو پیش کراں بھائی پہلے کہ پچھلیاں کتاباں چ انجیل ہوے، تورات ہوے، زبور ہوے، وچ میرے نبی دا نام لکھیا سی۔ اس گل تے میں دلیل قرآن چو پیش کراں۔ آکھو سبحان اللہ تے پڑھیو قرآن بھائی۔ میں بار بار عرض کر رہے ہیں سبحان اللہ بولو بھائی۔ عبدالستار صاحب میرے والے ویکھ دے نے، پاکستان دا کوئی شہر نہیں جتھے ایک شاید نہ گئے ہون میرے پیچھے پیچھے ریکارڈنگ کرنے واسطے۔ اب ایک ہونا اے عمیر بچہ بیٹھا ہے، او گجرہ والے تو دور اگے علی پور چٹھا، اے اوتھے دے رہن والے، انہیں بھی چینل بنائے، اے بھی ماشاءاللہ ایڈی دور دا گجرہ والے تو اگے دا سفر کر کے ریکارڈنگ کرنا آیا ہے۔ اے بچہ دا نانے اے سرگودے دا بیرہ شریف دا، اے بھی ریکارڈنگ واسطے آئے۔ اے ماشاءاللہ بابر صاحب نے اے فیصلہ آباد دے انہیں بھی چینل بنایا۔ اے بھائی جان انہیں کیمرے بھی کھو لگے نے، ASTV والے اندر بھی لگ گئے۔ اے چونکہ ہر شہر اچھ روزانہ ریکارڈنگ کرن واسطے جاندے نے، انہیں چینل اپنے اپنے بنائے نے حضور دے ذکر واسطے، تے انہیں منو علامہ دینا ہے کہ ہر شہر چ جاندے ہو تو انہیں سبحان اللہ کران دیو، میرے پنڈ والے تھوڑے کو بول دے ہی نہیں۔ اے ہون تو آڈی بھی عزت دا معاملہ ہے، روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ۔ روند دا تے تو انہوں پتہ ہی کنو کہندے نے، میں دسنا ہونا کہ میں رحیم یار خان گیا تو میں کیا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے تو انہوں تے پتہ ہے فیصل آبادی انہوں تو سی مار دے رہندے ہیں، لہذا روند نہ مارو تو اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی
وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ. اللہ نے فرمایا یہودیوں تے عیسائیوں اے اوہی نبی آیا ہے، اوہی نبی جیدہ ذکر تو رات انجیل چ پڑھ دے سو. اللہ فرماندا میرے یار دے نا دے وسیلے پا کے دعاواں قبول کران دے رہے ہو، ہن یار آ گیا تے پہچان دے ہی نہیں. اللہ فرماندا فلعنت اللہ علی الکافرین، لعنت ہوے انہاں تے جڑے میرے یار نو پہچان دے ہی نہیں. اللہ فرماندا میرے یار دے آمد تو پہلے میرے یار دے وسیلے پا کے فتح مانگ دے رہے ہو، دعاواں قبول کران دے رہے ہو. تے فلما جاءہم ما عرفوا کفروا بہ، پہچان دے نہیں تے کفر کر دے میرے یار دا. اللہ فرمایا فلعنت اللہ علی الکافرین. پتہ چلیا پچھلیاں کتاباں چ میرے نبی دا نام ہے سی. تے پادری کہنے لگا جتھے جتھے نبی دا نام لکھیا ابو بکر نال تیرا نام لکھیا ہے. تسی پوچھو گے آسی صاحب ایدے تے کی دلیل ہے کہ نبی دا تے ہے تے صدیق دا کیویں؟ ایدے تے میں پوری تقریر کر دے کریم دے جوڑیں دا صدقہ. پر ایک کوئی نکتہ سنا دے. اللہ نے قرآن چ فرمایا محمد رسول اللہ والذین معہو. اللہ فرماتا محمد اللہ دے رسول نے، والذین معہو تے او جڑے نبی دے نال نے. علماء فرماتے نے کہ والذین معہو تو مراد حضرت ابو بکر صدیق نے. اللہ فرماتا وہ جڑا نبی دے نال ہے. اچھا وہ بچپن چ بھی نبی دے نال ہے، جوانی چ بھی نبی دے. اچھا جڑا وہ دے نال ہے وہ بولے جوانی چ بھی نبی دے، وہ بڑے پہ چ بھی نبی دے، وہ مکے چ بھی نبی دے، وہ مدینے چ بھی نبی دے. یقین کرو او گلی چ بھی نبی دے، او بازار چ بھی نبی دے، او غار چ بھی نبی دے، تے اج بھی جا کے مدینے دیکھ لو مزار وچ بھی نبی دے. انجدہ نبی دے نال ہے کہ تورات وچ بھی نبی دے نال ہے، انجیل وچ بھی نبی دے نال ہے، زبور وچ بھی نبی دے نال ہے. مکدی مکا دیواں او تے قرآن وچ بھی نبی دے نال ہے تے ہور مکدی مکا دیواں اونج تے نبی دا سایہ کوئی نہیں، پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال ٹرے دا رہا اونوں صدیق اکبر کہندے. انہوں صدیق کہندے نے جڑا ساری زندگی نبی دے نال رہا. ابو بکر اچھا بولو سارے. صدیق ہمارا، صدیق ہمارا، صدیق ہمارا. بے شک صدیق ہمارا، صدیق ہمارا. سبحان اللہ. پادری کہنے لگا تو کتھے نہیں تینوں کون نہیں جاندا. ایک دن حضرت صدیق اکبر بیٹھے تھے، اچانک جبریل بیٹھے تھے، حضرت صدیق اکبر آئے. یہ انج کر کے نا صدیق کا لوگ کہتے جبریل امین اٹھ کے کھلو گے تے انج ہاتھ بند لے. جدو صدیق اکبر جنی دیر بیٹھے رہنا جبریل اس طرح. جدو حضرت ابو بکر صدیق ٹر گئے تھے جبریل بیٹھ گئے. میرے نبی فرمایا جبریل میں ویکھیا جدو صدیق آوے تو اٹھ کے کھلو جانا. یہ دی وجہ کی عرض کی تھی یا رسول اللہ دے پیچھے ایک بڑی لمبی کہانی ہے. سید عالم نے فرما سناؤ نا. عرض کی تھی یا رسول اللہ جدو اللہ نے آدم علیہ السلام نے بنا کے تو سانو فرشتہ نو فرمایا نا اس جدور لی آدم سجدہ کرو آدم نو. تے جبریل کہتا میں بھی سوچی پہ گیا، فرشتے بھی سوچی پہ گئے پتہ نہیں سجدہ کرنا ہے کہ نہیں. جے تے اللہ سانو آزما رہے کہ میں ویکھاں بلا اے اللہ دے علاوہ غیر نو سجدہ کر دینے کہ نہیں. تے جے کر لیا تے پھر بھی مارے گئے، تے جے نہ کیتا تے پھر بھی اللہ نے کہنا کہ میرا حکم کیوں نہیں منیا. تے اسی سوچی پہ گئے سجدہ کرنا ہے کہ نہیں کرنا، کرنا ہے کہ نہیں کرنا، کرنا ہے کہ نہیں کرنا. جبریل کہندے نے اچانک میری نگاہ اٹھی تے او عرش دے نیچے میں ایک سبز رنگ دا گنبد دیکھیا. اس گنبد دے ہر طرف لکھیا سی ابو بکر، سفید رنگ دا گنبد. او دے ہر طرف لکھیا ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر. اس گنبد دے وچوں مینوں صدیق اکبر دی آواز آئی تے آواز کی آئی جبریل سجدہ کر، سجدہ کر. جبریل کے اندر کملی والے ایسی صدیق دی آواز دی حیبت میرے تے چھا گئی کہ میں فوراً سجدے چ گر گیا. میرے بل بے کے سارے فرشتے آدم نے سجدہ کیتا. او دن گیا تے اج دا آیا. ایسی صدیق دی حیبت ہے میرے تے کہ جدو سامنے آوے میں دے ادب چٹ کے کھلو جانا. بھائی صدیق کوئی اج دا ہے؟ آہا جتھے جتھے نبی اتھے اتھے صدیق ہے.
گل سنا دے میں آج یہ تقریر تھوڑی لمبی ہو جاتے کیونکہ میرا ویر ہے، میں نے انہاں نال پیار ہے یار، میرا دل کردا ہے میں اپنا بھی رانجا نال راضی کر جاؤں، چونکہ میں تے نقش بندی مجددی ہاں نا، تے میں تے اپنے مرشد سائیں دا ذکر کر رہا نا بھائی۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی، کنے 950 سال قرآن مجید اللہ نے فرمایا کہ رات نو بھی تبلیغ کر دے سان تے دن نو بھی 950 سال تبلیغ کر کے ایک دن نبی نو خیال آیا کہ میں دیکھا میرے امتی کنے بڑے نے، گنتی کی تھی تے 80 امتی کنے 40 مرد 40 عورتاں 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ، 950 سال تبلیغ تے 80 امتی۔ پھر واہ کملی والے میں تیری تبلیغ تو صدقے جاؤں، میرے نبی نے فرمایا کہ قیامت دے دن 120 صفحہ ہونگیاں ساری امتاں دیاں، مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوئے گی۔ حضور نے فرمایا نا 120 صفحہ وچوں 80 محمد غلامہ دیاں ہونگیاں، 1,23,999 کم و بیش انبیاء کرام علیہ السلام دے امتیاں دیاں، 40 صفحہ 80 مصطفیٰ دے نوکران دیاں۔ تبلیغ نہیں پھر میرے نبی دی کہ آج کائنات دا کوئی خطہ ہے جتھے میرے رب دا تے میرے نبی دا نام نہ گونجدا ہوئے، اوتے 950 سال تبلیغ تے 80 ایتھے مقام تنعیم تے میرے نبی دے صحابہ نے 80 کافر گرفتار کیتے، انہوں نے غار چ بند کر دیتا، قید کر کے ایک دن نبی پاک دی بارگاہ پیش کیتے، حضور عرض کیتی حضور فیصلہ کرو، نبی پاک نے فرمایا معاف کر دیو، حضور نے فرمایا جاؤ معاف کیتا، وہ سارے کافر کہنے لگے جان جو گا چھڑیا ہی نہیں جائے، کلمہ پڑھاؤ۔ اور یار اوتھے 950 سال دی تبلیغ تے 80، حضرت جی ایتھے ایک معافی تے 80، تیری تبلیغ تے کردار تو صدقے مائیا۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نو جلال آ گیا کہ نہ کافرہ میرے 950 سال دی قدر ہی نہیں کی تھی، رب دے نبی انجا ہاتھ اٹھائے تے ایک دعائے ضرر کی تھی، جنہوں بد دعا کہنے دعائے ضرر، وہ کی تھی، پڑھئے قرآن پھر یار اچھا بولو سبحان اللہ، میں نے پتہ مست ہو گئے ہو، پر شیخ سادی فرماندے نے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چکتا ہے، عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ۔ اللہ دے نبی نے عرض کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ عرض کی تھی لا تذر علی الارض من الکافرین دیارا، یا اللہ دنیا تے کوئی کافر زندہ نہ رہے، تباہ کر دے سارے آنو۔ پنجابی چکاواں تے آکھیا سوہاگا ہی پھیر دے، کوئی زندہ روے ہی نہ کر، اتم آباد آئی دعا قبول۔ عرض کی تھی یا اللہ کیویں مارو گے، اللہ نے فرمایا سلاب دا عذاب آوے گا، پانی دا عذاب آوے گا، ساری کائنات غرق ہو جائے گی، ڈب جاوے گی، ڈب کے مر جاون کے سب، کچھ بھی باقی نہیں رہے گا۔ اللہ دے نبی نو خیال آیا میں 950 سال 80 بنائے نے تھے، انہاں دا کی بنے گا؟ اللہ نے فرمایا کہ کشتی بنا لو، 3 منزلہ کشتی بناؤ تے آ جڑے 80 تو آڑے نا انہاں نو کشتی چ بٹھا لو، بچے گا او جڑا تیری کشتی چ ہوئے گا۔ اللہ دے نبی حضرت ہود علیہ السلام دی قوم تے جدو عذاب آیا تے آندھی دا طوفان دا عذاب آیا ہوا دا، اللہ دے نبی عرض کی تھی یا اللہ سارے مر جانے نے تے آ جڑے میرے نے، اللہ فرمایا انہاں نو کھڑا کر کے نا انہاں دے ارد گرد ایک لکیر اس طرح کر کے دائرے زمین تے لگا دیو، دائرے چو نکلے کوئی نہ، رب دے نبی فرمایا دائرے چو نہ کوئی نکلے، جڑا نکلے مر جائے گا۔ آندھی دا طوفان تے عذاب آ گیا، اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا چ اڑ کے پہاڑ نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے، پر وہ جڑے رب دے نبی دے دائرے دے وچ کھڑے نا، وہ اس طرح کر کے نا شاہ جی تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دیا،
سمجھدار بیٹھے ہو انی تیز آندھی چلی کہ لوگ پہاڑاں نہ ٹکرا کے اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو گئے مگر اتنی تیز ہوا رب دے نبی دے لکیر دے وچ تے دائرے دے وچ کھلوتیاں دے متھے دا پسینہ نہ سکھا سکی اسی ایویں نہیں داتا صاحب جاندے سانو پتہ ہے بچدا او یہ جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے اسی ایویں نہیں داتا صاحب جاندے بچدا ہوے جڑا انہاں اللہ والے دے دائرے چ آ جائے اللہ دے نبی نے ہن کشتی بنانی سی آپ نے سارا دن تختے تے پھٹے جوڑنے اس لکڑی نو کیڑا لگ گیا دیمک لگ گئی سیونک کیڑا لکڑی نو جڑا فرنیچر نو لگ جاندے انہیں پھٹے کھا جانے تختے کھا جانے ایک دن اللہ دے نبی نو خیال آیا میں تختے جوڑنا کیڑے کھا جاندے نے تے یا اللہ کدوں کشتی بنے گی تے کدوں عذاب آوے گا تے عذاب دے دن بھی نیڑے تے یا اللہ کشتی بنانی 3 منزلہ ایک کیڑے پھٹے کھا جاندے نے اللہ نے فرمایا حضرت نوح علیہ السلام نو کہ انج کرو نہ تختے آؤں تے کائنات 4 عظیم لوگاں دے نام لکھ دیو عرض کی یا اللہ کی لکھا اللہ نے رضا فرمایا انہاں تے لکھو ابو بکر صدیق انہاں تے لکھو عمر فاروق عثمان غنی مولا علی عرض کی یا اللہ 4 کون نے فرمایا میرے یار دے یار نے اللہ دے نبی جمع یارہ دا نام لکھے آؤ کشتی بن گئی امہ دا بیڑا پار ہو گیا پتہ لگ گیا کہ نبی دے یارہ دے صدقے اس امہ دا بیڑا پار ہو سکتا ہے کہ اس امہ دا بھی بیڑا پار ہو سکتا ہے ایدہ پتہ چل گیا نبی دے یارہ دا نام لکھیے کہ دردے کیڑیاں تو بچ جانے میں نبی دے دیوانے آؤ کفر دے نبی دے یارہ دا نام لکھ کے لے گئی کفر دے کیڑیاں تو بچ جائے گا نعرہ رسال چارے یار نبی دے سونے نہیں کوئی دسدا چارہ ورگا نہ کوئی ہویا تے نہ کوئی ہوسی اینا تابے دارہ ورگا نہ اس دھرتی پیدا کیتا اینا جان نثارہ ورگا آزم شان صدیق کی پچھڑا ایک کو یار ہدارہ گلی گلی نگر نگر ابو بکر ابو گلی گلی نگر نگر اے ہون میں اپنے انداز چ پڑھا چلو پھر کدے سائی تسی نہیں بولے صدقے جاواں تواڈی ٹھنڈی جی سبحان اللہ تو ایڈا ٹھنڈا موسم تے ایڈی ٹھنڈی سبحان اللہ ہے عشق رسول دی گرمی پیدا کرو تو اونچا جب بولو سبحان اللہ آدم چشتی مرحوم نے تے گل ہی مکا دیتی نا آدم مرحوم نے آکھے 4 یار نبی دے عاشق کوئی کسے آیا چارہ برگا نہ اس دھرتی پیدا کیتا ان جان نثارہ برگا نہ کوئی ہویا نہ کوئی ہوا سی ان جوان یارہ برگا آزم شان صدیق کی دستان کہ کوئی یار ہزارہ برگا آدم شان صدیق کی دساں کو یار ہزاراں ورگا تو میں یہ دلیل عرض کی تھی کہ اس پادری نے آکھا سی کہ آسمانی کتاباں چ محمد دے نام نال تیرا نام لکھیا ہے پتہ چلیا حضرت نوح علیہ السلام دے دور وچ بھی ابو بکر دا نام ہے سی ایک دن انگوٹھی اتار کے میرے نبی حضرت صدیق اکبر نو دیتی تے فرما ابو بکر میری انگوٹھی لے جو اس ناگو تے نا میرے رب دا نام لکھوا کے لیا انگوٹھی پہننا نبی پاک دی سنت اس انگلی وچ ٹھیک ہے جی مگر ایک انگوٹھی وہ بھی چاندی دی کسی اور دھات دی نہیں تانبا سونا لوہا بالکل نہیں ایک انگوٹھی وہ بھی چاندی دی وہ بھی 4.5 ماشے سنے ناگ دے ٹھیک ہے
नग समेत इतना वजन हो, 2 अंगूठियां भी एक यानी इतने वजन च 2 अंगूठियां भी नहीं पहन सकते, पहननी भी एक। ये शरीयत का कायदा है। आ जेडे दोस्त पूरे हत्थां उत्ते अंगूठियां पहन लेंदे ने, लोहे दे कड़े, नबी पाक ने फरमाया कि ये दोज़खियां दा लिबास है। कई बेली कहते ना कि दोज़खियां दा ज़ेवर है ना भाई, ये लोहे दे, तांबे दे, पित्तल दे कड़े पहनना दोज़खियां दा ज़ेवर है। जेडी बेली कहते ना मैं गया सा जी हज़रत शाह शमस तबरेज़ में उथों कड़ा ले आया, मैं सुल्तान बहू ले आया गया सो मैं अंगूठियां उथों ले आंदियां जी, मैं इस वास्ते बरकत ली पाई। जेड़े बाबे दे दरबार तो तू कड़ा ले आंदा, उस बाबे कदे कड़ा पाया सी? ओ कर जो उस बाबे कीता सी, ओ बाबे ते अल्लाह अल्लाह कीती सारी जिंदगी, ओ करना ये बरकत, बरकत नबी दी सुन्नत च। हाँ, ये कड़े वेचन वाले ने तेन दसिया खोरे कि 8-10 कड़े पावेंगे तो फिर तेन बरकत मिलनी है। नहीं नहीं, बरकत नबी दी सुन्नत च। मेरे हुजूर मुजद्दिद पाक फरमाते ने जेड़ा अज भी नबी दी एक सुन्नत नु जिंदा करे, ताज़ा करे, सुन्नत ते अमल करे, रब नु 100 शहीद दा सवाब अता करदा। हत्ता कि आप फरमाते ने आ जेड़ा बंदा सजदा करके उठदा ना, इनु शरीयत दी जुबान च कहंदे ने जलसा। 2 सजदे दे दरमियान जेड़ा बैठीदा, इनु की कहंदे ने? जलसा। असी सजदा करने जल्दी जल्दी, एक सजदा कीता पूरी तरह बैठदे भी नहीं, तो दोबारा सजदा दूसरा नहीं। एक सजदे दे बाहर इतनी देर बैठो कि कमर भी सीधी हो जाए, और कम अज कम एक मरतबा उतनी देर च बंदा अल्लाह अकबर या सुबहान अल्लाह पढ़ सके, इतनी देर बैठो, फिर दूसरा सजदा करो। नबी पाक ने फरमाया जेड़ा रुकू ते सजदे सही ना करे, जल्दी जल्दी करे, नमाज दा चोर है। मेरे मुजद्दिद पाक फरमाते ने जेड़ा 2 सजदे दे दरमियान नबी दी सुन्नत समझ के जलसे ते सुकून नाल बैठ जावे, अल्लाह उन्होंने भी 100 शहीद दा सवाब अता कर देता। इन्नी बरकत है नबी दी सुन्नत च। लिहाजा नौजवानों नबी पाक दी सुन्नत ते अमल करो। ये ना आखो कि मैं कड़ा फुला दरबार तो ले आया तो मैं इस वास्ते लोहे या चांदी मैं पहन लिया, चांदी दा भी होवे वो भी नहीं तुसी पहन सकते अगर उस मिकदार मखसूसा तो ज्यादा होवे, बल्कि कड़ा नहीं पहन सकते, अंगूठी पहनो, नबी दी सुन्नत। गिरामी कदर हजरात, नबी पाक अंगूठी उतार के ना ते फरमा सिद्दीक दे ते अल्लाह दा नाम लिखवा के लिया। हजरत सिद्दीक जदों टुरे ना ते ख्याल आया ते आप कहंदे ने मेरे इश्क ने गवारा ना कीता कि मैं जदों कलमा पढ़िया सी ते ओदे च ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह अल्लाह ते नबी दा नाम कट्ठा सी। जदों अजान बिलाल पढ़दा ते ओदे विच भी अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह दे बाद अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह, उत्थे भी अल्लाह रसूल दा नाम कट्ठा। जदों मैं नमाज पढ़ना ते जिथे रब दी तस्बीहात करना ते विच अस्सलामु अलैका अय्युहन नबी ते दरूद नबी ते पढ़ना, ते अबू बकर रब ने ते नबी नू किधरे जुदा कीता ही नहीं, ते तू क्यों करना है? आप फरमाते ने ए कारीगर नू जाके फरमा लगे अंगूठी उते ना एक जगह अल्लाह लिख ते एक जगह मुहम्मद लिख। माशाअल्लाह। चंद दिन गुजरे ना ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अबू बकर यार ओ मैं अंगूठी दी सी लियाओ ना। अच्छा यार मैं आसान करा भाई अब्दुल सत्तार मैनू इन्हें गिफ्ट पेश किए, फुलों के हार ते चादरा, और भाई अबू बालम ने ये कोई गिफ्ट पैक या रोजाना लोग अलहमदुलिल्लाह मुहब्बत करते, प्यार करते, कुछ ना कुछ लैके आते, तो वो मैनू देवन या मैं तुहानू देवां ते गिफ्ट पैक करके ते होवे कायनात दा सब तो बड़ा आशिक रसूल ते पेश करे ओनू जेड़ा रब दा भी महबूब होवे, ते यकीनन सिद्दीक अकबर को गिफ्ट पैक ते कीता ही होवेगा ना, सोहना जिहा बनाया होवेगा। सिद्दीक लैके जदों गए ना ते पेश किया, नबी पाक ने अंगूठी पकड़ी ते ऊपर लिखिया अल्लाह मुहम्मद अबू बकर सिद्दीक। हजूर ने फरमाया मैं ते अल्लाह दा नाम लिखवाया सी, अपना भी लिखवाया जे ते मेरा भी लिखवाया जे। अर्ज़ कीती कमली वालिया अल्लाह ने तेन अपने तो जुदा कदे नहीं कीता, मेरी गैरत ने गवारा नहीं कीता, सोने तेनों ते रब नूं जुदा कराओ। कमली वालिया अल्लाह ने तेरा नाम मैं लिखवाया है, पर तेरे कुंडला दी कसम है अपना नाम मैं नहीं लिखवाया। अचानक जिबरील आ गए, अर्ज़ कीती कमली वालिया इन्हें तेनों ते रब नूं जुदा नहीं कीता, अल्लाह ने सिद्दीक नूं ते तेनों जुदा नहीं कीता। अर्ज़ कीती सोनिया अल्लाह दे नाल तेरा नाम सिद्दीक ने लिखवाया है, तेरे नाल सिद्दीक दा नाम जिबरील ने लिखवाया।
صدیق تیری عظمت تو نثار جاما انہوں رب نے ہمیشہ ہی نبی دے نال رکھے لو مقدی مقادی یہ پادری کہنے لگا کہ ابو بکر تینوں کون نہیں جاندہ ہر کتاب آسمانی چن محمد دے نام دے نال تیرا نام لکھے آپ فرماتے نے رات گزری جی میں گزری تو میں پادری نے پوچھا بابا تو کہنا کی چاہنا کہنے لگا سن ابو بکر انہا آسمانی کتابہ چ لکھے کہ او جڑا تیرا یار محمد ہے نا او اللہ دا آخری نبی ہوئے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا رات گزری جی میں گزری حضرت صدیق اکبر صبح ٹرن لگے تے پادری رون لگ پیا تے کہنے لگا سونے جدو صحابی بن جاویں تو میری کدے یاد آوے نا تو میرے لیے دعا کریا کری تے نالے کہنے لگا سونے لوگ سمجھتے ہیں میں 400 سال اسے جنگل چی عبادت کرتا رہا پر عبادت دا تے ہمیں بہانا اسی میں تے تیری راہ وچ کلی پا کے بیٹھا رہا حضرت صدیق اکبر گزر گئے ملک شام تو جدو مکہ واپس آئے نا تو مکہ دے بار ابو جہل ملیا کہنے لگا کتھے سو آپ نے فرمایا میں ملک شام تجارت لگیا 6 مہینے دے بعد آیا کہنے لگا ابو بکر تینوں پتا تیرے پیچھو مکہ کی بنی فرمایا کی ہویا کہنے لگا او جڑا تیرا یار محمد ہے نا صلی اللہ علیہ وسلم او بڑیاں عجیب گلاں کرن لگ پہنے فرما کی فرمان دیں ابو جہل کہنے لگا وہ کہنے دینے کہ جڑے کعبے چا 360 بت نے نا یہ سارے جھوٹے نے تے ایک رب سچا ہے جڑا نظر ہی نہیں آؤں وہ کہنے دینے کہ انسان نے مر کے جدو مٹی چ مل جانا ہے نا تے قیامت دا دن آنا ہے تے انسان نے دوبارہ زندہ ہونا ہے دوبارہ زندہ ہو کے اس رب نو جڑا نظر نہیں آندا عملان دا حساب اس رب نو دینا وہ کہندے کہ آسمان تو میرے تے فرشتے نازل ہوندے نے رب دا کلام نازل ہوندا تے میرے رب گلاں کر دے ابو جہل کہنے لگا ابو بکر ایک مکے جو میں سے آنا تے ایک تو سے آنا ہے تے میں نو سچی دس جڑا بندہ مر جاوے پھر مٹی چ مل جاوے او دوبارہ زندہ ہو کیویں سکدا ہے صدیق اکبر دا جواب تے نہ دیتا آپ ٹر پہ او تھے جا کے تے مڑ کے فرمام لگے ہوں جو میرا یار کہندہ ٹھیک ہی ہے ابو جہل کہنے لگا ٹھیک کیویں کہ حضرت صدیق اکبر فرمان لگے ہو جھلیا جیڑا رب بندے نو مٹی چو پہلی بار بنا سکتا ہو رب بندے نو دوسری بار بھی مٹی چو بنا سکتا ہو قرآن مجید اللہ نے ایک رنگ پیش فرمایا قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم دوسرے مقام تے اللہ فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ فرمایا مٹی چو پیدا کیتا پھر مٹی چو ملا کے پھر تینوں مٹی چو پیدا کر لوں گے حضرت صدیق اکبر گھر گئے سامان رکھیا حضور دے گھر دروازہ کھڑکایا پوچھا نبی پاک کتھے نے اما خدیجہ نے فرمایا حضور کوہ ابو قبیس او پہاڑی وال گئے نے حضرت صدیق اکبر کوہ ابو قبیس وال گئے تے او نبی کریم چوٹی تے بیٹھے صدیق اکبر دوڑے نبی پاک وال نبی پاک نے جدو اپنے یار نو انہیں دنہ دے بعد دیکھے نا یہ اس طرح کر کے اٹھ کے حضور نے بازو پھیلا لے سینے لگے کہنے لگے سونے میں کی پیا سننا نبی کریم نے فرمایا صدیق جو سنے سچ سنے آئی عرض کی بھی کملی والے آؤ یہ نبی بن کے آئے نبی موجودے لے کے آن دے رہے سونے ہاں موجودے کیڑے لے کے آئے میرے آقا فرمایا ابو بکر یار بہتے موجودے کی کرنے نے کاش او جنگل والے پاپے بھی گل تو سنانی ہے کہ میں سنانی قدم پھڑ کے عرض کی لی سونے کلمہ پڑھاؤ میرے نبی نے فرمایا کو موجودہ بے خلائی عرض کی لی سونے اور موجودہ کی کرنے نے اجر و عباداری تو سچا نبی ہے جیڑا مکہ بیٹھ ہے شام دیاں سچیاں دس گئے وہ فرشاں سے بیٹھ کے عرشاں دیاں بھی سچیاں دس گئے نعرہ تکبیر نعرہ رسالت عشق سرکار میں جو خود کو فنا کرتے ہیں عشق سرکار میں جو خود کو فنا کرتے ہیں عرش والے انہیں صدیق کہا کرتے ہیں اور ان کو دربار میں ملتی ہے جگہ پھر مظہر جو جان و دل سے محمد سے وفا کرتے ہیں مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر گلی گلی نگر نگر ابو بکر تن منا بار دیوان جس لا کے توڑ نبھایا نے
ہے سائیاں نے کلمہ پڑھیا مسلمان ہو گیا دنیا دا پہلا مسلمان 110 چک والے ہوتے فیصل آباد والے تو انو مبارک ہوئے کائنات دے پہلے مسلمان دا تے تو ہڈا عقیدہ ایک ابو بکر صدیق کائنات دا پہلا بالغ مسلمان بچیاں وچوں سب تو پہلے مولا علی نے کلمہ پڑھیا عورتاں وچوں اما خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا غلاماں چوں حضرت زید نے پڑھیا تے مرداں وچوں حضرت ابو بکر صدیق نے بالغ مرداں وچوں ابو بکر صدیق نے پہلے کلمہ پڑھیا دنیا دے پہلے مسلمان نے چن ٹوٹدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا سورج مڑدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا درختاں نو ٹردا ویکھ کے کلمہ نہیں پڑھیا پتھراں نو کلمہ پڑھدا ویکھ کے کلمہ نہیں پڑھیا صدیق اکبر دنیا دے پہلے مسلمان نے نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا مبارک ہوئے 1500 سال بعد سنیاں دا اوہی عقیدہ ہے جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ ہے گرامی قدر پھر نال نال زندگی گزر گئی مصطفیٰ کریم علیہ السلام دے ادھت میں بحث کرم وقت درکار ہے آخری گلہ تے اجازت او غارے چ لے گئے یاد ہے کیویں لے کے گئے اے تھے منو جے میں مکے تو غار تک گیا تو میں بہت نہیں تو کو 5 گھنٹے تے لگ ہی جانے میں تو انہوں ڈائریکٹ لے چلے ہاں غارے چ لے گئے ہاں جی تے آکھیا تسی باہر رکو تے اے غار بڑی پرانی ہے تے میں ذرا صفائی کراں تے تسی بعد چاہیا جی حضور فرمایا صدیق جی تسا پہلے جانا جی آج میں صفائی کرنی ہے نا تو میں پہلے جاواں حضور فرمایا پھر تسا پہلے ہی جانا اے جی میں پہلے جا کے صفائی کرنا تسی بعد چاہیے فرمایا پھر تو پہلے ہی جانا آکھیا جی میں پہلے جانا فرمایا ٹھہر جا پھر صدیق میں عشق دا تھے اصول بنا دے سونیا کیویں فرمایا جی میں غار جو پہلے تو چلے تو میں بعد چاہیاں گا نا جی بس آج تو بعد اصول بن گیا محمد اوتھے ہی آون گے جتھے پہلے صدیق ہویا کرے گا پاویں او پہاڑ دی غار ہوئے تے پاویں دل دی غار ہوئے کملی والا اوتھے ہی آوے گا جتھے پہلے صدیق دی محبت ہوئے گی جتھے صدیق نہیں ہوئے گا اتھے محمد عربی بھی نہیں آون گے گرامی قدر حضرات غار چ گئے تو انہوں پتہ ہے صفائی کی تھی تے اے اس طرح کر کے نا وہ سارے سوراخ جڑے سپ نے بنائے سن بند کر کے کپڑا ختم ہو گیا 2 سوراخ رہ گئے یا ایک رہ گیا اس طرح ایڑی رکھ کے نا سوراخ ہوتے اس طرح بیٹھ کے نا میں بلا تشبیہ کہہ رہا اس طرح کہہ کے تے کہنے لگے آؤ نا یا رسول اللہ تسی تھک گئے ہو گئے تے آ کے آرام کرو اچھا او ایڈی دور تو نبی نو کر دیا تے آپ چک کے لے آئے نے تے کہنے نے تھک تسی گئے ہو گئے واہ عشقہ تیرے بلے بلے چک کے نبی نو آپ لے آئے نے تے کہنے نے تھک تسی گئے تے آجو آرام کرو نا حسن نے عشق دی ادا پہچان لئی کیونکہ ایک دوجہ دے مزاج شناس حسانا نبی پاک سامنے کے صدیق ہی چاندے نے آکے نا تے حضور گوچ لیٹ کے تے حضور دی بھی ادا ایک میرے نبی بھی اکھیاں بند کر لئیاں تے صدیق نے نا اے این سبحان اللہ آسان کر کے عرض کرا آجی میں لوگ ریل وچ رکھ کے قرآن نہیں پڑھ دے غار سور چ صدیق نے گودی دی ریل بنا لی تے وچ رکھ لیا قرآن والا تے ایسرا کر کے ہن یار دے مکھ دی تلاوت کرن لگ پے تے میرا ایمان آقدہ کہندے ہونگے اج رج رج ویکھو اکھیونی اج رج رج ویکھو اکھیونی مڑ آنا جانا قسمت دا تے جے با الفاظ دیگر گواں تے کہندے ہونگے چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنا نا رجدائے کیوں نہ چاہوے تینو بیکھن دا اس ثواب تائیں اکبری حج دائے لکھاں روپیہ لگا کے لوگ کعبہ ویکھا جاندے نے صدیق تیرے ذوق عبادت تو صدقے جاواں لکھ نماز دا ثواب ایک نماز کعبے پڑھ گئی
تے صدیق نے ہجرت دی رات کعبہ چھڑیا، لکھ دا ثواب چھڑیا، حج والی جگہ نو چھڑیا، نبی نال او مدینے وال ٹر پے تے عشق نے راہ چ پوچھا ہوئے گا صدیق لوگ لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جاندے نے تے تو کعبہ چھڑ کے جا رہے ہیں؟ آکھا میں کعبے دا کعبہ نال لے کے جا رہے ہیں۔ آکھیا اتھے تے لکھ دا ثواب ملدا ہے۔ فرمایا لکھ کی کرنا جے یار دا مکھی نظری نہ آیا، سانو 50,000 مسجد نبی دا قبول ہے پر یار دا مکھ تے ویکھیا کراں گے نا۔ پتہ لگیا اس ثواب دے بندے نہیں سانو عشق دے بندے سن۔ غار وچ لے کے 3 دن تے 3 راتاں جدوں رخ مصطفیٰ دی تلاوت کیتی، آئے نا جدوں مدینے، تھکے تے نہیں بھائی؟ ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ چلو ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہندا، ایک باری گونج پا دیو سبحان اللہ دی۔ اے بھائی شفیق ہوری تے جڑے میرے دائیں بائیں سٹیج تے بیٹھے نا ایڈے گل دے پکے نے، ایک بار نہیں بولے، میں نہیں نا آکھیا وہ بھی نہیں بولے۔ دم دا دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم، ہیں جی۔ چلو بھائی ہن سٹیج والے ادھر سبحان اللہ تسی بولو سارے، دیکھ لو نبی پاک نے اچھا بٹھایا، اچھا بولو سبحان اللہ، ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ آیا میں پنڈ پہلی بارہ پر میں ایک گل دا تجزیہ کر لیا اپنے 22 سالہ دور خطابت وچ، میں ویکھ لیا کہ تواڈے پنڈ سلوک بڑا ہے۔ کیونکہ میں جنی باری آکھیا سبحان اللہ بولو، ایک باری اگلے بول دیں ایک باری پچھلے بول دیں، اے انہاں دا ساہ کڈاندے نے، انہاں دا ساہ کڈاندے نے۔ میں لڑان نہیں آیا، اللہ تواڈا سلوک سلامت رکھے، مینوں سلوک نہ سبحان اللہ بول کے وکھاؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ 3 دن دے 3 راتاں نبی نے جدوں ویکھ کے تے غار دے وچ تے آئے نا مدینے تے بعد حضور نو لے کے تے ادھر غار دے ادھر مدینے دے باہر نا مدینے والے میرے نبی دا انتظار پہ کر دے۔ 17 دن ہو گئے مدینے والے نے میرے نبی دا انتظار کر دیا۔ کنے آسان کر دے۔ میں پہلی بار مدینہ طیبہ گیا تے میرے ایک دوست نے ناروال دے علامہ اویسی صاحب میں نو کہہ لگے آسی صاحب میں مدینہ شریف رہنا تے آؤ میں تو انہیں پرانی جی زیارت کرا کے لیا۔ میں کہا جی مدینہ طیبہ دی پرانی گلیاں چکے مقام تے میں نو لے گئے تو تے کھڑا کر کے کہنے لگے آ مقام تے جگہ جتھے ہجرت والی رات کھلو کے مدینے والے حضور دا انتظار کر دے سن۔ میں اتھے کھلو کے پوچھا جی ایتھے کھلو کے کیوں کر دے سن؟ کہنے لگے آسی صاحب بلند جگہ ہے، اس دور چے سب تو بلند مقام سی، ایتھے کھلو کے دور تک نظر آندا سی۔ وہ اچھی جگہ تے کھلو کے نبی پاک نو ویکھ دے سن، ہورے کدھروں میاں صاحب فرماندے نے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی، کھلی اڈی کے مت ہن آوے کدھروں وہاں سجن دی۔ وہ جنہاں نو انتظار ہوئے نا کھلو کے تے یار دیاں ہواواں وال ویکھ دے نے کدھروں یار دی ہوا آوے، نہیں سمجھے؟ اور جنہاں نو کسے ماہی دی صدق ہوئے نا اڈیک ہوئے، صدر ہوئے، تانگ ہوئے، انتظار ہوئے، رب کعبہ دی قسم ہے نیمے ہو کے نہیں، وہ اچھیاں جگہ تے کھلو کے یار دیاں راواں اڈیک دینے، تسلی ہونا دی پھر نہیں ہو دی، اڈیاں چوکے پباں پار اچھے کھلو کے یار دیاں راواں بیک دینے۔ تے دروازہ ہوا نال بکھڑ کے تو انہوں نے انج لگتا جی میں یار آیا ہے، جی میں ماہی آیا ہے۔ ادھر مدینے والے انتظار کر رہے تو حضور آگے اچانک شور مچ گیا، فجاء محمد سراج منیرہ صلو علیہ کثیرا کثیرا۔ کیڑا شیر آکھیا سی؟ حافظ آصف آسی صاحب آئے نے تے اے منو کہندے نے او شیر سنا دیو اتنے، سنا دیو؟ حضرت خواجہ غلام فرید دی زبان عرض کردہ چشتیاں دا ویڑا نہ تے او پھر رنگ میں عرض کر دے ماں۔ مدینے والے بے کے نالے آکھ دے ہونگے آ میں ڈھولا کراں بیٹھی زاری، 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 میں مکدی مکاواں، میں مکدی مکاواں،
नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। अचानक शोर मच गया, फजा मुहम्मद सिराज मुनीरा सल्लु अलैहि कसीरन कसीरा। नबी पाक आए ना ते सिद्दीक अकबर नाल सन ते हुण मदीने वाले नूं पता ना लगे नबी केड़ा ते सिद्दीक केड़ा है। कोई हजरत अबू बकर दे हाथ ते हुजूर दे कदम चुम रहे, क्योंकि मदीने वाले इस तो पहले हुजूर नूं वेख्या नहीं सी। मदीने वाले वेख्या दोनों दी दस्तार एक जैसी, गुफ्तार एक जैसी, किरदार एक जैसा, रफ्तार एक जैसी, नशिस्त एक जैसी, लिबास एक जैसा, बर्खास्त एक जैसी, आवाज एक जैसी। हुण मदीने वाले नूं पता ना लगे ना च नबी केड़ा है। इतना बड़ा इत्तेमा है, तुसी पूछ सकते हो को नौजवान पढ़िया लिखिया आसी साहब उन्होंने पता क्यों नहीं सी चल रहा, वजह की सी? तसव्वुफ दा एक छोटा जिहा नुकता बयान करके मैं फिर गुजर जावां। मैनूं हुण याद आया कि भाईजान ने तो मैनूं एक फरमाइश भी की थी, मैं तो तकरीर खत्म करन लगा सा हूं। बहुत लंबी हो गई तकरीर, पौने 2 घंटे तो भी ज्यादा हो गए जी। हजूर ख्वाजा खाजगां इमाम नक्शबंदी, इमाम रब्बानी, कंदील नूरानी, हजरत शेख अहमद सरहंदी, हजरत सैयदना मुजद्दिद अलफसानी रज़ी अल्लाह तआला अन्हु, मेरे कामिल मुर्शिद, आप दे मुर्शिद कामिल हजरत ख्वाजा मोहम्मद बाकी बिल्ला सरकार रहमतुल्लाह अलैह। ओ बाकी बिल्ला जिन्हां दे मुरीद ने एक दिन पूछा तुहाडा नाम बाकी बिल्ला है ते बाकी किनू कहंदे ने ते फानी किनू कहंदे ने? फरमाया जिहड़ा मेरा जनाजा पढ़ाण आवे उहदे कोल पुछ लवे। नाल फरमाया मेरा जनाजा कोई ना पढ़ावे, कोई आवेगा पढ़ाण वाला। आप दा जब जनाजे की कतारा लोग बना के खड़े हो गए, एक सवारी ते सवार नकाब पोश आया, जनाजा पढ़ा के टुर पिया। उस मुरीद ने जाके कदम पकड़ के अर्ज की थी, बाबा जी जाती बारी दसे आ जाए, बाकी किनू आखदे ने, फानी किनू कहंदे ने? उन्हें अपने चेहरे ते नकाब हटाया ते मुरीद वेख के हैरान रह गया। जिहदा जनाजा पढ़िया ओ भी बाकी बिल्ला, जिन्हें जनाजा पढ़ाया ओ भी बाकी बिल्ला। फरमाया जे समझ नहीं आई ते सुन ले, फानी ओ पे आई बाकी आ पे आ जांदा। औलिया अल्लाह ला यमूतून वलाकिन यंतकिलून मिन दारिल फना इला दारिल बका। कौन कहता है कि मोमिन मर गए, कैद से छूटे वो अपने घर गए। ओ ख्वाजा बाकी बिल्ला दे घर मेहमान आए ते घर खावन लई कुछ नहीं। घर के सामने तंदूर वाले की दुकान, रोटियां बेचने वाला नान भाई, उन्होंने ख्याल आया कि फकीर दा दारे ते परौने बड़े आ गए ते होवे ना ते घर खावन लई कुछ ना होवे। उन्हें रोटियां दा तबाक भर के ना ते ख्वाजा साहब के घर भेज देता। तुसी भी इंज करया करो, जिस दिन चंगा चोखा पकाओ, नबी पाक ने फरमाया थोड़ा पानी ज्यादा डाल लिया करो ते कटोरी भर के हमसाए दे घर भेज दिया कर, हो सकता उहदे घर कुछ ना बनया हो। और रोटियां ख्वाजा साहब के घर आईयां, ओही रोटियां आपने मेहमानों को खिलाइयां, मेहमान चले गए, आप आगे उस ए भाई जानो बिठाओ जी साइड ते तवज्जो तुहाडे वल होगी। आप नान भाई की दुकान ते आके ना ते उस तंदूर वाले नु कहन लगे कि अज मेरी तो बड़ी इज्जत रखी है ते मंग जो मंगने। वो दरवेशा ना प्यार करने वाला उन्हें अर्ज की तुहाडियां दुआवां दे सदके रब बड़ा देता है ते दुआ ही करया जी। फरमाया झलिया फकीर दी मौज ही कुछ मंग ले। उन्हें दोबारा अर्ज की बाबा जी दुआ ही करया जी। आपने फरमाया झलिया फकीर दी मौज ही कुछ मंग ले। वो तो हो गया सीधा, कहने लगा मैं लगा जो मंगन। फरमाया मांग, कहने लगा मैं मंगन लगा जी। फरमाया मांगना, कहने लगा कुछ देना तो मैनू भी बाकी बिल्ला बना दो। फरमाया बंदे दा पुत्र बन। जिंदगी दियां रातां मुसल्ले ते गुजर गई मेरियां ते तेनों बाकी बिल्ला बना देवां। उन्हें आख्या सोनिया मैं सुनिया करीम उन्होंने कहंदे ने जिहड़ा दे के लवे ना ते तेरे जिहा करीम मैं वेख्या कोई नहीं। हुण लबां चों कढिया जे कि मंग, मैं मंगिया ते दिओ। ख्वाजा साहब ने उन्हें पकड़े ते हुजरे च लै गए। हुजरे दा दरवाजा बंद किया। 3 दिन अल्लाह दियां सदावां आंदियां रहियां। 3 दिन के बाद जब दरवाजा खुलिया तो वेखण वाले कहंदे ने पता ही ना लगे नान वाला केड़ा है तो बाकी बिल्ला केड़ा है। एक कोई निशानी है कि नान वाला बेहोश है तो बाकी बिल्ला होश है, क्योंकि नान वाले को बाकी बिल्ला बन के और रहमतां बर्दाश्त ही ना होइयां जिहड़ियां रब हर वेले बाकी बिल्ला ते बरसांदा सी। नौजवानों पता लगे 3 रातां बाकी बिल्ला नाल गुजारे, बाकी बिल्ला बन जांदा। अबू बकर 3 रातां गार च नबी नाल गुजार के जब मदीने आए, मदीने वालियां नूं पता ही ना लगे अबू बकर केड़ा नबी केड़ा है।
हाथ चमदा तो नबी दे कदम चमदाए इश्क ने कबूल न कीता अबू बकर अपनी चादर लेके नबी दे साया करके खलो आ गए फरमान लगे लोगों तेरे को लेके जी पै गए नबी दे आ बैठा दे मैं ते गुलाम ए बखरी गल है बोल रख रख यार ने रंग अपना ही चढ़ा लिया फरमाया कतरा बंज पिया दरियावे ते फिर वो कौन कहावे जिदे ते अपना आप गवावे आप हो बन जावे पानी दा कतरा दरिया च सुटिए ते फिर वो बाहर निकलदा वो दरिया बन जांदा दरिया सखी उन्होंने कहते ने तू निका जाओ कि मेरे तो मर चलिया ते मैं को तेनू मिटन देना आजा तेनू दरिया बना के नाल ही लै चलना मेरे नबी तो जदों सिद्दीक ने अपनी जात मुकात के फना कर दी ना तो हजूर ने फरमाया सिद्दीक तो मेरे तो फना हो चलिया तो मैं तेन को फना होने देना है आजा गुंबद खिजरा च कबर च कट्ठे ही लेटिए जदों फरिश्ते मेरे तो दरूद पढ़ना होणगे नाल सलाम तेरे तो भी पढ़ के जाया करनगे वल्लज़ी युसल्ली अलैकुम व मलाइकतुहु गिरामी कदर कि ओ सिद्दीक जिन्हों हर लम्हे नबी ने अपने नाल रखिया उधर रब ने भी उन्होंने हर लम्हा नबी दे नाल रखिया कि ओ सिद्दीक अकबर कायनात दा सब तो बड़ा आशिक रसूल है लो भाई अब्दुस्तार भाई हुण उधार करना कि नहीं तुहाडा की जांदा है आओ कहंदे ने सुना दिओ फस गई जान शिकंजे अंदर ते जो वेलने विच गन्ना रूह आखिया जरो मुहम्मद अज रवे ते मन्ना चलो भाई 2 मिनट 3 मिनट में वाक़या सुना दे है तो बड़ा लंबा जी अच्छा जी अच्छा जी चलो मिल के जावांगे तुहानू गले मिल के जावांगे गिरामी कदर हज़रात ये चूंकि सियाल शरीफ दे दूल्हा दे गुलाम ने मैंने कह रहे सन कि सानू तौसा शरीफ की तुसी गल सुना दो सुना दो हजरत ख्वाजा अल्लाह बख्श तौसवी रहमतुल्लाह अलैह ताजदार तौसा शरीफ आप नमाज पढ़ने वास्ते मस्जिद जाते हैं तो तौसा शरीफ ना मस्जिद के सामने एक हिंदू की दुकान है वो है तो हिंदू मगर बाबे ना प्यार हो गया जब अल्लाह दे वली ना प्यार होया ना तो आपने नमाज पढ़न आना तो उस हिंदू ने ना दुकान ते अदब से उठ के खलो जाना वली दे अदब च उठ के खलो के ना ते उन्हें अपने हिंदुओं वाले स्टाइल च ऐसा हाथ जोड़ के ना ते दूरी वेख के कहना बाबा जी भलियां नूं लाज भलियां दी भलियां नूं लाज बोलदे ही नहीं भलियां नूं लाज भलियां दी आपने गुजर जाना फजर वेले ज़ुहर वेले आसर वेले मगरिब वेले इशा वेले आना ना उन्हें हर नमाज ना कहना बाबा जी भलियां नूं लाज भलियां दी आपने वेख के गुजर जाना आखिर हजरत ख्वाजा अल्लाह बख्श तौसवी रहमतुल्लाह अलैह इतने ज़ईफ ते कमजोर ते वडेरे हो गए कि आप उठ नहीं सकते टुर नहीं सकते मगर नमाज पढ़न जाते ने डोली च बैठ के गुलामा डोली बना ली तो डोली उठा के मस्जिद च ले जाना आपने नमाज बा जमात पढ़नी ते आ जाना उन्हें डोली वेख के उठ के खलो जाना ते कहना बाबा जी भलियां नूं लाज भलियां दी तुसी भी एक बारी बोलो भलियां नूं लाज फिर बोलिया जे भलियां नूं लाज भलियां दी ख्वाजा साहब रहमतुल्लाह अलैह दी डोली गुजरदी रही आखिर एक दिन आप फजर दी नमाज पढ़न आए हिंदू दी आवाज ना आई ज़ोहर वेले आए आवाज ना आई असर वेले आए आवाज ना आई मगरिब वेले आए आवाज ना आई इशा वेले आए ते आवाज ना आई डोली नो हुक्म दिता नौजवानों ने कि जरा डोली रोको डोली रोक के आपने पर्दा हटा के देखा तो हिंदू दी दुकान अज बंद है मुरीदा ने फरमा पता करो दी अज दुकान क्यों बंद है मुरीदा ने अर्ज की हुजूर सुने अज बड़ा बीमार है इन्ना बीमार होदा आखिरी वेला आ गया है ख्वाजा अल्लाह बख्श तौसवी रहमतुल्लाह अलैह ने फरमाया अज नमाज पानी की पढ़ांगे डोलियों दे घर ले जाओ उन्होंने दस के आई है भलियां नूं लाज भलियां नूं लाज हुण बोलो सुभान अल्लाह
آپ دی ڈولی آئی تے آپ نے دیکھا کہ دروازے نے گھر میں تالا لگیا تے سارے دے پتر دے رشتہ دار گلی چ کھڑے. فرمایا میں وہ پتہ لینا آیا ہوں میرا یار ہے. انہاں کہا بابا جی ہندو ہے تے وہ مر رہے تو دی روح حلق چ اٹک گئی ہے, روح نہیں نکل رہی. عالم نظر تے ساڑھے چ رواج ہندوان چ جڑا مردہ ہوئے کوئی قریب کوئی نہیں جانا. آپ نے فرمایا ہندوان دا رواج ہے میں تے مسلمان منو تے جامن دے وہ کہنے لگے بابا جی نہیں ایسی نہیں جان دینا ساڑھے چ رواج مرنے والے دے قریب کوئی نہیں جانا. آپ نے 2-4 مرتبہ کیا ہندو نہ مننے تے آپ جلالے چاہے حضرت خواجہ اللہ بختوت بھی فرمان لگے جاؤ پھر اساں نہیں نہ آنا تے اونے بھی نہیں جانا. جب تک اساں نہیں آنا اونے بھی نہیں جانا. اینا فرما کے ڈولی نو پرکم دیتا گھر والے انہوں درہ ڈولی نو لے چلو گھر آتا لے ڈیرے تے آگیا. ایک دن گزر گیا, 2 دن گزر گئے, 3 دن گزرے, او دی روح نہ نکلے. ہندو پریشان اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا. بھائی اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا. او دی روح حلق چ آ کے اٹکی تے روتا تے دروازے ول ویکھ کے تے دل چ کہندا بابا میں تیرے روز ملن نہیں آوندا رہیا اج میں نہیں آ سکدا تے تو تے آ سکدا نا. انہوں بھی اڈیکاں لگیاں محبوب دیاں نہ روح نکل دی نہ دی جان نکل رہی نہ محبوب آ رہے نالے دروازے وال ویکھدا نالے روندا ہے تے رو رو کے آکھدا محبوب محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں محبوب میرے آ جا رو رو کے نہ مر جاواں ایک ہنجواں دے وچ چلے آواں تو آویں تے تر جاواں. نوجوان نالے آوازاں ماردا نالے روندا ادھر روح حلق دے اندر اٹک گئی ہے. نوجوان ادھر موت فریضے بھی آ کے کھڑے نے ادھر ہندو بابے کولے آ گئے کہنے لگے بابا ذرا جلدی آیا جائے تساں نہیں آنا انہیں نہیں جانا. خواجہ صاحب دی ڈولی تر پئی نوجوان ادھر بابے دی ڈولی جا رہی ادھر او روئی جا رہا رو رو کے کہندا 2 گھڑیاں ٹھہر جا تقدیریں لگیاں نو توڑ نبھا لین دے خود جان حوالے کر دے ساواں اس جان دا مالک آ لین دے. نوجوان جڑے ویلے بابے دی ڈولی آ گئی دروازہ کھلیا او دی عادت بنی سی اٹھن لگا اٹھیا نہ آ جاوے تے لیٹیاں ہی کہن لگا بابا بھلیاں نو لاج بھلیاں نو لاج. خواجہ صاحب آ کے ادھر سر چوک کے گودی چرا کے فرمان لگے ساری زندگی میری راما چی گزار کے ٹور چلے ہیں جاندی باری پڑھ میرے نبی دا کلمہ تینوں قیامت نو دساں گا کہ بھلیاں نو لاج بھلیاں دی. انہیں آخری پہلے اکھ رکھی بابے دے مکھ تے نبی پاک دا کلمہ پڑھیا تے روح پرواز کر گئی. میرا ایمان کہندا روح بھی جاندیا کہندی ہوے گی لے سجنا اساں توڑ نبھائی جان تیرے نام لائی یہ دوراری ہو جائیں مل گئی کل خدا اللہ بخشتا ہوں بھی اٹھ کے وہ دی اولاد نو فرما لگے انہوں اگ نہ لایا جے انہوں ساڑیا جے نا اے توڑا نہیں ساڑا ہو گیا. ہندو کہہ لگے بابا جی ساری زندگی ساڑا گیا تے ہون توڑا کیویں ہو گیا. انہاں لکڑیاں کٹھیاں کر کے جدو اگ لائی ساری لکڑیاں سڑ گئیاں تے او دا لوں بھی نہ سڑیا. چک کے بابے دے دربار تے چھڑ گئے تے کہہ لگے بابا جی اے ساڑا نہیں ہے توڑا ہو گیا ہے.
آپ نے فرمایا جھلے ہوئے تے دنیا دی آگ ہے انہوں تے دوزخ دی آگ بھی نہیں ساڑنا کیونکہ پلیانو لاج پلیان دی پلیانو لاج پلیان دیئے اللہ تعالیٰ دی بارگاہ چاکھے تو دو اللہ میری توڑی حاضری قبول فرمائے بھائی عبدالستار انہ دے بھائی جان اور انہ دے تمام بیٹے اور انہ دے